اعزاز دے طور تے محترم اجیت سنگھ سریکانت صاحب، اوہناں نوں درخواست پیش کرنا کہ اوہ تشریف لے کے آن۔ Seiten war nicht dabei, dass wir aber jetzt verstehen Sie teilweise, warum Sie alle hier versammelt sind. چڑھدے پنجاب دے بہت خوبصورت شاعرہ، بہت اچھا لکھن والے، میں اوہناں نوں درخواست پیش کراں گا، محترمہ نیلو جی ہوراں نوں، کہ اوہ سٹیج تے مہمانِ اعزاز دے طور تے تشریف لے کے آن۔ مینوں ایتھے رہن دیو پلیز۔ چل توں چھاویں کھلوتی رہ۔ میں ہاں ایتھے کھڑ سکدی۔ آ جا پتر، آ جا، خیر۔ آہندے کہ عز من تشاء و تذل من تشاء بیدک الخیر۔ ایہہ سارے انعام اللہ تعالیٰ دی طرفوں ہوندے نیں، خدا تعالیٰ جس نوں جو انعام دے دے۔ صاحب صدر ہوراں دی اجازت دے نال بابا جی، تہاڈی اجازت دے نال پروگرام شروع کریے۔ پروگرام دا آغاز کرنے آں کہ سنجے دل والے بوہے ہلے میں نہیں او ڈھائے۔ سنجے دل والے بوہے ہلے میں نہیں او ڈھائے۔ وے توں جم جم آویں چناں تاریاں۔ واہ، واہ، واہ بھئی، واہ، واہ۔ اس واری فیر قمبر عاطفی ہوراں دی جگہ تے مینوں کھلونا پے رہیا ہے تے اوہناں دی ذمہ داری نبھانی پے رہی ہے۔ رب سوہنا ایہہ جدائیاں مکائے تے اسیں اک واری فیر اسے طرح دیاں کٹھیاں محفلاں سجائیے۔ کرن نوں گلاں بہت نیں، پر دوروں آئے ہوئے سجناں نوں سنن دی طلب وی ہے۔ اسے پاروں گل مکاندیاں ہویاں اگے چلنے واں۔ میں بڑی محبت دے نال میزبان دوستاں اگے درخواست پیش کراں گا کہ اوہ جنا وی ہو سکے اپنے کلام نوں مختصر کردیاں ہویاں پیش کرن۔ میرا خیال ہے اج ٹائم تھوڑا جیہا نکل ہی آئے گا، کافی دوست نہیں آئے۔ کوشش ساڈی ایہہ ہے کہ میزبان شاعر جیہڑے نیں، اوہناں نوں زیادہ توں زیادہ سنیا جا سکے۔ ضروری جیہڑی گل ایہہ ہے، اوہ ایہہ ہے کہ لکھاریاں دی حوصلہ افزائی اگر اسیں نہیں کرنی تے باہروں آ کے کوئی وی تہاڈی نہیں وجائے گا۔ زندہ باد۔ اگر تسیں چاہندے ہو کہ تہاڈے کلام نوں سراہیا جائے تے سراہو گے تے سراہیا جائے گا، نہیں تے فیر اللہ اللہ تے خیر صلا۔ جزاک اللہ۔ پنجابی ادبی تنظیم پروگرام دا ایہہ پروگرام فیس بک تے میرا خیال ہے کہ لائیو نہیں جا رہیا۔ کیوں بھائی؟ نہیں، جا رہا ہے۔ جا رہا ہے؟ جی۔ ہاں جی، جا رہا۔ پنجابی ادبی تنظیم پنجند دا ایہہ پروگرام فیس بک تے لائیو جا رہیا ہے تے ساڈے بہت سارے متر اس نوں ویکھ رہے نیں۔ اسیں چونکہ ہور کم وچ وی رجھے ہوئے ہاں، اس واسطے اگر تہاڈے کمنٹس دا جواب نہ دے سکیے تے محسوس نہ کرنا۔ بہرحال، پروگرام توں بعد اسیں ضرور تہاڈی محبتاں دا، تہاڈے پیار دا، جیہڑے تسیں ساڈے نال سانجھے کرو گے، اوہ ساڈے لئی بڑی مان دا گل ہے۔ اس دا ہر اک سجن نوں جواب دیاں گے۔ میں درخواست پیش کراں گا محترم محمد اویس قمر نوں، جنہاں ادب دی جھولی چ بہہ کے لوریاں سنیاں، پروان چڑھیا، اپنے کی کہنا چاہیدا چاچیاں، بابیاں، مامیاں، تائیاں نوں؟ ماشاءاللہ، والد صاحب۔ اج اوہ اپنے والد صاحب قمبر عاصی ہوراں دا کلام جیہڑا ہے اوہ پیش کرے گا۔ تشریف لیاؤندے نیں محمد اویس قمر صاحب۔ السلام علیکم۔ واہ واہ۔ جی، بڑی اچھی محفل چل رہی ہے۔ لائیو دیکھ رہے ہیں آپ، ہمارا جو میڈیا ٹیم ہے سنی، بڑا ایکٹیو ہے ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ تو میں خود تو لکھتا نہیں ہوں، پاپا کے ہی شعر ہیں، اس سے شروع کرتا ہوں۔ جی، بسم اللہ۔ اچھا، پیو دے ہی پڑھنے نیں؟ جی۔ شروع کرنے سے پہلے پاپا کا شعر، پاپا آپ کے لیے۔ وہ ساتھ ہو تو ضرورت نہیں کسی کی مجھے۔ واہ، واہ، واہ۔ وہ ساتھ ہو تو ضرورت نہیں کسی کی مجھے، وہ ایک شخص ہے لیکن ہزار جیسا ہے۔ واہ، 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 واہ۔ شکریہ۔ ایک اردو کی غزل ہے، پہلے وہ سنا دیتا ہوں، پھر پنجابی۔ عشق نے یوں خیال رکھا ہے، عشق نے یوں خیال رکھا ہے، گام در گام جال رکھا ہے۔ کل کو ٹالا تھا آج پر ہم نے، کل کو ٹالا تھا آج پر ہم نے، آج کو کل پہ ٹال رکھا ہے۔ آج کو کل پہ ٹال رکھا ہے۔ میری مٹی میں آگ پانی کا، میری مٹی میں آگ پانی کا، اس نے اک اعتدال رکھا ہے۔ میں اگر سچ کہوں زمین ہے تیری، میں اگر سچ کہوں زمین ہے تیری، آسماں کو سنبھال رکھا ہے۔ اور اک انسان ہے میرے اندر، اک انسان ہے میرے اندر، جس نے وحشی کو پال رکھا ہے۔ میری آنکھوں نے اس کے ہونٹوں پر، میں اگر سچ کہوں زمین ہے تیری، آسماں کو سنبھال رکھا ہے۔ ایک انسان ہے میرے اندر، جس نے وحشی کو پال رکھا ہے۔ میری آنکھوں نے اس کے ہونٹوں پر، میری آنکھوں نے اس کے ہونٹوں پر اک سلگتا سوال رکھا ہے۔ تو نے اپنا بنا کے قمبر کو، تو نے اپنا بنا کے قمبر کو کس مصیبت میں ڈال رکھا ہے۔ پہلے شعر، پہلا شعر دوبارہ سنائیں۔ جی۔ عشق نے یوں خیال رکھا ہے، گام در گام جال رکھا ہے۔ میرے دکھ کو سنبھال رکھا ہے۔ واہ۔ اور ایک پنجابی کا بھی ہے۔ گھر دے سارے بوہے ڈھو کے بیٹھے رہے۔ گھر دے سارے بوہے ڈھو کے بیٹھے رہے، اپنے رونے آپے رو کے بیٹھے رہے۔ گھر دے سارے بوہے ڈھو کے بیٹھے رہے، اپنے رونے آپے رو کے بیٹھے رہے۔ وکھرے ہون توں بعد وی خبرے کنا چر، وکھرے ہون توں بعد وی خبرے کنا چر، ساہواں دے وچ ساہ پرو کے بیٹھے رہے۔ شکریہ۔ ساہواں دے وچ ساہ پرو کے بیٹھے رہے۔ ساڈا جگرا ویکھ زمانہ ہتھ وچ سی، ساڈا جگرا ویکھ زمانہ ہتھ وچ سی، فیر وی سجنا تیرے ہو کے بیٹھے رہے۔ اکھ دا ٹویا جھٹ کے قمبر کاہلاں نال، اکھ دا ٹویا جھٹ کے قمبر کاہلاں نال، یار ہوری فیر ویہلے ہو کے بیٹھے رہے۔ بہت شکریہ۔ ایہہ سن اویس قمر، قمبر عاصی دے صاحبزادے۔ میرے خیال وچ اج اس شخصیت نوں آخری چانس ہے کہ اوہ انتخاب سنائے۔ اگلی واری اوہدے واسطے گشپیت ہو جانی ہے چیز۔ اوہنے اپنا کلام سنانا ہے۔ ہاں جی۔ اوہنوں گھسپیٹ کر دیو۔ نہیں، اوہ کافی اوہنے سفارشاں پائیاں نیں تاں۔ نہیں، اوہنوں گھسپیٹ کر دیو۔ کر دتا جی۔ آڈی کولوں ہی۔ نہیں، نہیں، میں جدوں آیا تے آپ آواں۔ ہاں۔ فکر نہ کرو۔ ہاں۔ جزاک اللہ۔ محبتاں نیں۔ سلامت رہو۔ میں ہن درخواست پیش کرنا جناب، پڑھیا لکھیا نوجوان، مضمون نگاری دے وچ اپنا اک مقام رکھدا ہے۔ وڈے وڈے قد رکھن آلیاں اتے مضمون وی لکھے نیں، جنہاں دے وچ دو مہان ہستیاں ایتھے وی موجود نیں ساڈے وچ۔ مضموناں دے وچ اس طرح موتی پروندا ہے کہ سماں بچ جاندا ہے۔ لفظاں دے فن نوں ورتنا اوہ جاندا ہے۔ سوہنی تے تعمیری تنقید کرن آلیاں چ اک ناں رکھدا ہے۔ گھاٹا وادھا جیہڑا وی ہوئے ویکھی جائے گی، لیکن اک واری اوہنوں آہندے کہ اوہدا اردو دا ترجمہ مینوں نہیں آؤندا، لیکن صحیح کہیا۔ حلقہ ارباب ذوق دے پروگراماں دی نظامت کردا ہے تے بڑے سوہنے اکھراں نال اکھ مچولی کھیڈدے ہوئے محفل نوں ہلن نہیں دیندا۔ ساڈے بھراواں چوں کیونکہ اوہ سب توں نکا ہے، اوہ آپے مثال دیندا ہے کہ کتھے گٹا تے کتھے بھرویٹا، کتھے گٹا تے کتھے بھرویٹا۔ گٹے نوں موچ پے جائے تے۔ تے میں درخواست پیش کرنا مستجاب آصفی کہ اوہ تشریف لے آن اور ہاں جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بہت شکریہ بھائی جان، تسی بہت محبت نال، چاہت نال، میرے ناچیز دے بارے چ، خوبصورت الفاظ دے بارے چ تسی اظہار کیتا۔ تے میں تے ایہہ کہنا، توں اسمان دا اچا تارا تے میں کنکر ڈونگھے پانی دا۔ ہاں جی، لو جی، اج انتخاب واسطے مینوں کہیا گیا ہے، پہلے میں اپنا اک قطعہ سناواں گا، اس بعد میں وعدہ کرنا انشاءاللہ اگلے پروگرام وچ میں کچھ نہ کچھ لے کے حاضر ہوواں گا۔ اس بعد تہاڈی غزل تے اس بعد طاہر ادیب دی غزل۔ صدر صاحب کی اجازت سے۔ اس نے آنکھوں سے پلا کر رکھ دی، اس نے آنکھوں سے پلا کر رکھ دی، میری ہستی ہی ہلا کر رکھ دی۔ اس نے آنکھوں سے پلا کر رکھ دی، میری ہستی ہی ہلا کر رکھ دی۔ اس نے کیا ہاتھ ملایا مجھ سے، ساری دنیا ہی ملا کر رکھ دی۔ اس نے کیا ہاتھ ملایا مجھ سے، ساری دنیا ہی ملا کر رکھ دی۔ اگلا انتخاب، چونکہ امجد بھائی جان بڑے ہیں، تو ان کی کتاب چپ دی بکل، اس میں سے ایک غزل آپ سب کی سماعتوں کی نذر۔ وچھڑن والیاں جد وی نیڑے کھڑیاں ہوئیاں، وچھڑن والیاں جد وی نیڑے کھڑیاں ہوئیاں، دل تاں دل سی، اکھیاں نال وی بڑیاں ہوئیاں۔ دل تاں دل سی، اکھیاں نال وی بڑیاں ہوئیاں۔ تیرے ہوندیاں پت جھڑ وچ وی پھل کھڑدے سن۔ تیرے ہوندیاں پت جھڑ دے وچ پھل کھڑدے سن۔ تیرے باجھوں ویکھ لے چٹیاں رڑیاں ہوئیاں۔ اور تیری تانگھ اچ اج وی سجنا میریاں اکھاں۔ یہ شاید والد صاحب کے بارے میں انہوں نے لکھا ہے۔ تیری تانگھ اچ اج وی سجنا میریاں اکھاں، راہواں اتے پباں پار نے کھڑیاں ہوئیاں۔ تیری تانگھ اچ اج وی سجنا میریاں اکھاں، راہواں اتے پباں پار نے کھڑیاں ہوئیاں۔ اج وی تیرا مکھ نہیں دسیا شاماں تیکر۔ اج وی تیرا مکھ نہیں دسیا شاماں تیکر۔ اج وی اکھاں میرے نال نے لڑیاں ہوئیاں۔ اج وی تیرا مکھ نہیں دسیا شاماں تیکر۔ اج وی اکھاں میرے نال نے لڑیاں ہوئیاں۔ ہک وی لیک نہیں اوہدے گھر نوں جاندی امجد۔ ہک وی لیک نہیں اوہدے گھر نوں جاندی امجد۔ خبرے کنے ہتھ دیاں لیکاں پھڑیاں ہوئیاں۔ خبرے کنے ہتھ دیاں لیکاں پھڑیاں ہوئیاں۔ بہت مہربانی، بہت مہربانی۔ اب ایک طاہر ندیم کی بہت ہی خوبصورت ایک تھوڑی لمبی غزل ہے، لیکن میں بلا شبہ یہ غزل سمجھ لیں کہ ایک ایسی ہے کہ اس کو آپ جیسے جو صاحب ادراک لوگ ہیں، وہ اس کی گہرائی تک اس کو پہنچے۔ میرے نزدیک طاہر کی شاعری کو پلڑے میں رکھ دیا جائے تو دوسری طرف یہ پنا رکھ دیا جائے، شاید یہ پنا بھاری ہو جائے۔ واہ۔ آپ کی توجہ میرے ساتھ رہے گی۔ یعنی خوناب رخ حال کو کرنے لگا ہوں، یعنی خوناب رخ حال کو کرنے لگا ہوں، یعنی میں ماضی کی پھر کرچیاں چننے لگا ہوں، یعنی لگتا ہوں تمہیں بھی کہیں سہما سہما، یعنی لگتا ہوں تمہیں بھی کہیں سہما سہما، یعنی تم بھی یہ سمجھتے ہو بچھڑنے لگا ہوں، یعنی تم سوچ کے اس پیڑ پہ اگنے لگے ہو، یعنی تم سوچ کے اس پیڑ پہ اگنے لگے ہو، یعنی میں وقت سے پہلے کہیں مرنے لگا ہوں۔ یعنی تم سوچ کے اس پیڑ پہ اگنے لگے ہو، یعنی میں وقت سے پہلے کہیں مرنے لگا ہوں۔ یعنی خوشبو کا وہ جھونکا نظر آنے لگا ہے، یعنی خوشبو کا وہ جھونکا نظر آنے لگا ہے، یعنی میں جسم کے رنگوں کو بھی سننے لگا ہوں۔ یعنی خوشبو کا وہ جھونکا نظر آنے لگا ہے، یعنی میں جسم کے رنگوں کو بھی سننے لگا ہوں۔ یعنی اب جڑ ہوں پکڑنے لگا میں دل میں تیرے، یعنی اب جڑ ہوں پکڑنے لگا میں دل میں تیرے، یعنی اب بامِ تخیل پہ اترنے لگا ہوں۔ یعنی اب جڑ ہوں پکڑنے لگا دل میں تیرے، یعنی اب بامِ تخیل پہ میں دکھنے لگا ہوں۔ یعنی اب اپنے مجھے لے آئے ہیں اپنوں کے لیے، یعنی اپنے مجھے لے آئے ہیں اپنوں کے لیے، یعنی میں اپنے ہی بازار میں بکنے لگا ہوں۔ یعنی اپنے مجھے لے آئے ہیں اپنوں کے لیے، یعنی میں اپنے ہی بازار میں بکنے لگا ہوں۔ یعنی اب قہقہے میرے بس میں ہی نہیں، یعنی اب قہقہے میرے بس میں ہی نہیں، یعنی سچ مچ درِ افلاک پہ رونے لگا ہوں، یعنی سچ مچ درِ افلاک پہ رونے لگا ہوں۔ یعنی اب تم مجھے تصویر بنانے لگے ہو۔ بہت خوبصورت، آپ کی توجہ۔ یعنی اب تم مجھے تصویر بنانے لگے ہو، یعنی اب میں کسی دیوار سے لگنے لگا ہوں۔ یعنی اب تم مجھے تصویر بنانے لگے ہو، یعنی اب میں کسی دیوار سے لگنے لگا ہوں۔ یعنی اشکوں نے میری مٹی کو زرخیز کیا، یعنی اشکوں نے میری مٹی کو زرخیز کیا، یعنی اک تربتِ خواہش پہ میں اگنے لگا ہوں۔ یعنی کل خواب میں ٹوٹا ہے کسی کونج کا پر۔ دوست فارغ ہو جائیں اس کے بعد۔ یعنی اب تم مجھے تصویر بنانے لگے ہو، یعنی اب میں کسی دیوار سے لگنے لگا ہوں۔ یعنی اشکوں نے میری مٹی کو زرخیز کیا، یعنی ایک تربتِ خواہش پہ میں اگنے لگا ہوں۔ یعنی کل خواب میں ٹوٹا ہے کسی کونج کا پر، یعنی کل خواب میں ٹوٹا ہے کسی کونج کا پر، یعنی اب میں بھی فضاؤں میں بکھرنے لگا ہوں۔ یعنی سایہ تھا کسی عشق کا پڑنے لگا ہے، یعنی سایہ سا کسی عشق کا پڑنے لگا ہے، یعنی کچھ پچھلے دنوں سے میں سنورنے لگا ہوں۔ یہ راز کی بات ہے، وہ طاہر بھائی نے باہر کہہ دی۔ ہاں، یعنی سایہ سا کسی عشق کا پڑنے لگا ہے، یعنی کچھ پچھلے دنوں سے میں سنورنے لگا ہوں۔ یعنی آنچل تیرا لہرائے گا اس آنکھ پہ کل، یعنی آنچل تیرا لہرائے گا اس آنکھ پہ کل، یعنی میں آج سے رنگوں میں نہانے لگا ہوں۔ یعنی آنچل تیرا لہرائے گا اس آنکھ پہ کل، یعنی میں آج سے رنگوں میں نہانے لگا ہوں۔ یعنی خوناب رخِ حال کو کرنے لگا ہوں، یعنی میں ماضی کی پھر کرچیاں چننے لگا ہوں۔ بہت شکریہ۔ میری گزارش ہے کہ طاہر بھائی، اس میں جو مقطع ہے، اس میں آپ اپنے تخلص کے ساتھ ایک اور اضافہ کر لیں۔ ٹھیک ہے، جزاک اللہ۔ جی، ٹھیک ہے۔ لو جی، بہت شکریہ۔ اللہ پاک ایہہ محفلاں اور ایہناں دی رونق اور محبت جیہڑی ہے ہمیشہ قائم اور دائم رکھے۔ اور امجد بھائی دل دی گہرائیاں نال تہانوں سالگرہ دی مبارکباد۔ جیوندے رہو، وسدے رہو، آباد اور شاد رہو۔ بہت شکریہ جناب۔ جناب آصفی اپنی محبت دا اظہار کر رہے سن۔ باقاعدہ مشاعرے دا چند شعر دوستاں دی خدمت وچ پیش کرنا۔ اس توں بعد قمبر عارفی ہوراں نوں زحمت دین گے، تشریف لیان گے۔ تے قسماں چاون لگیاں کجھ تے سوچیں ہاں۔ واہ، قسماں چاون لگیاں کجھ تے سوچیں ہاں۔ قسماں چاون لگیاں کجھ تے سوچیں ہاں۔ تارے لاہون لگیاں کجھ تے سوچیں ہاں۔ کجھ تے سوچیں ہاں۔ بازی پلٹن لگیاں چر نہیں لگدا ہے۔ بازی پلٹن لگیاں چر نہیں لگدا ہے، چھڈ کے جاون لگیاں کجھ تے سوچیا۔ واہ، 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 واہ۔ لفظ ہے سر۔ سر نہ انگلش والا ہے تے نہ اردو والا ہے، پنجابی ہے، پنجابی والی۔ اچھا، صحیح۔ سر دے تیلے چوکھا زور نہیں سہہ سکدے۔ ہاں، ہاں۔ بھئی واہ۔ سر دے تیلے چوکھا زور نہیں سہہ سکدے، پینگھ جٹاون لگیاں کجھ تاں سوچیا۔ ہائے، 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 ہائے۔ یار، کیا شعر ہے۔ حاجی صاحب، پھر عطا کیجیے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سر دے تیلے چوکھا زور نہیں سہہ سکدے، پینگھ جٹاون لگیاں کجھ تے سوچیا۔ وسدے در تے یار سوالی آندا ہے۔ وسدے در تے؟ وسدے در تے یار سوالی آندا ہے، تاک بھواون لگیاں کجھ تے سوچیا ہاں۔ کیا کہنے یار۔ بھئی واہ، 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 واہ۔ کیا کہنے یار، حاجی صاحب، بھئی واہ۔ زندہ باد۔ وسدے در تے یار سوالی آندا ہے۔ واہ، واہ، واہ۔ تاک بھواون لگیاں کجھ تے سوچیا۔ وسدے در تے یار سوالی آندا ہے، تاک بھواون لگیاں کجھ تے سوچیا۔ تے مڑ مڑ محل اسردے نہیں نیں خواباں دے۔ مڑ مڑ محل اسردے نہیں نیں خواباں دے، کنگرے ڈھاون لگیاں کجھ تاں سوچیا۔ کجھ تے سوچیا۔ ہاں، کنگرے، بھئی واہ، واہ، واہ۔ مقطع عرض کرنا کہ کی بنسی اس جیون جوگے امجد دا۔ ہاں۔ کی بنسی؟ کی بنسی اس جیون جوگے امجد دا، مہرا کھاون لگیاں ہائے ہائے۔ کجھ تے سوچیا۔ بھئی واہ، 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 واہ۔ بھئی واہ۔ سلامت رہے حاجی صاحب، بہت ہی جاندار، معتبر غزل۔ بہت شکریہ۔ پنجابی ادبی تنظیم پنجند جرمنی دے جنرل سیکرٹری محترم قمبر عارفی ساڈے نال موجود نیں۔ میں انہاں اگے درخواست پیش کرنا کہ میزبان ہون دی حیثیت دے نال اوہ اپنا کلام پیش کرن۔ محترم قمبر عارفی صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، آ رہی ہے بھائی جان۔ حاجی صاحب نے اینڈ تے جیہڑا جملہ بول دتا نا، میزبان ہون دی حیثیت نال، تسی مینوں تھوڑا جیہا مہمان ہی سمجھ لو، میں دو غزلاں تے سنا لواں یار۔ اچھا، چلو، ڈھائی سنا لو۔ چلیں، تھوڑے اک دو غزلاں دے چند اشعار۔ اک حسب حال کہ کھیڈ اپنی تھڑکائی بیٹھا۔ کھیڈ اپنی تھڑکائی بیٹھا۔ کھیڈ اپنی تھڑکائی بیٹھا، سینے اگ دکھائی بیٹھا۔ بھائی واہ، اچھا۔ سجن بے پرواہ دے در تے من اپنا اٹکائی بیٹھا۔ ہائے، من اپنا اٹکائی بیٹھا۔ کیا عالم معرفت کا شعر ہے بھائی، واہ۔ سجن بے پرواہ دے اگے۔ ہاں۔ دنداں نال وی نہیں اوہ کھلنی، جیہڑی گنجل پائی بیٹھا۔ جیہڑی گنجل پائی بیٹھا، واہ۔ لگدا اے توں میرا نہیں ہونا۔ لگدا اے توں میرا نہیں ہونا، ایویں آساں لائی بیٹھا۔ ایویں آساں۔ اور جرمنی دے حوالے نال اک شعر ہے کہ میں وی ہیرے تیریاں مجھیں، میں وی ہیرے تیریاں مجھیں 12 سال چرائی بیٹھا۔ میں وی ہیرے تیریاں مجھیں 12 سال چرائی بیٹھا۔ موت نوں آؤندا ویکھ کے قمبر، ویلے نوں لمکائی بیٹھا۔ واہ، واہ، واہ۔ موت نوں ویکھ کے قمبر، ویلے نوں لمکائی بیٹھا۔ ویلے نوں۔ اور غزل ہے، اردو غزل ہے جی کہ حبس میں بن کے وہ جب بادِ صبا پھوٹ پڑی۔ واہ، واہ۔ حبس میں بن کے وہ جب بادِ صبا پھوٹ پڑی، شاخِ افکار پہ غزلوں کی ادا پھوٹ پڑی۔ شاخِ افکار پہ غزلوں کی ادا پھوٹ پڑی۔ اس نے ہنس کر تھی میرے کان میں اک بات کہی۔ واہ۔ اس نے ہنس کر تھی میرے کان میں اک بات کہی، اور اس شہر میں ہنسنے کی وبا پھوٹ پڑی۔ واہ، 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 واہ۔ پھر عطا فرمائیے افضل صاحب۔ شکریہ۔ بہت شکریہ۔ اس نے ہنس کر کے میرے کان میں ایک بات کہی، اور پھر شہر میں ہنسنے کی وبا پھوٹ پڑی۔ فصلیں جہاں سوکھ رہی تھیں کہ اچانک میں نے، فصلیں جہاں سوکھ رہی تھیں کہ اچانک میں نے اس کو جب کل کے حوالے سے کہا، پھوٹ پڑی۔ فصلیں جہاں سوکھ رہی تھیں کہ اچانک میں نے اس کو جب کل کے حوالے سے کہا، پھوٹ پڑی۔ مدتوں بعد میں اس پیڑ سے لگ کر رویا۔ ہائے بھئی واہ۔ مدتوں بعد میں اس پیڑ سے لگ کر رویا اور اس پیڑ کی شاخوں سے دعا پھوٹ پڑی۔ اور اس پیڑ کی شاخوں سے دعا پھوٹ پڑی۔ فیر آیا۔ سرِ محفل تو فیر آیا شعر۔ جی؟ بابا جی کہہ رہے نیں فیر آیا۔ مدتوں بعد، جی بہت شکریہ بابا سائیں۔ مدتوں بعد میں اس پیڑ سے لگ کر رویا اور اس پیڑ کی شاخوں سے دعا پھوٹ پڑی۔ سرِ محفل تو مجھے اس نے اشاروں پہ رکھا۔ سرِ محفل تو مجھے اس نے اشاروں پہ رکھا اور تنہائی میں آنکھوں سے حیا پھوٹ پڑی۔ ہائے بھئی واہ، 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 واہ۔ یہ آپ کے بالکل مزاج کے مطابق بات ہے۔ آنکھوں سے حیا پھوٹ پڑی۔ بہت شکریہ۔ اس نے انگلی سے ہتھیلی پہ میرا نام لکھا۔ اس نے انگلی سے ہتھیلی پہ میرا نام لکھا۔ خود بخود اس کی ہتھیلی سے حنا پھوٹ پڑی۔ بھائی واہ، واہ۔ خود بخود اس کی ہتھیلی سے حنا پھوٹ پڑی۔ اور عین اس وقت کہ جب جان لبوں پر آئی، عین اس وقت کہ جب جان لبوں پر آئی، درد کی شاخ پہ وہ مثلِ دوا پھوٹ پڑی۔ ہاں، اچھا ہے، اچھا ہے۔ درد کی شاخ پہ وہ مثلِ دوا پھوٹ پڑی۔ میں نے اس جسم کو ایک بار چھوا تو کمبر، میں نے اس جسم کو ایک بار چھوا تو کمبر، ایک دم جسم سے رنگوں کی قبا پھوٹ پڑی۔ واہ، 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 واہ۔ اس نے ہنس کر کے میرے کان میں ایک بات کہی۔ اور پھر خوشبو کی وبا پھوٹ پڑی۔ کی وبا پھوٹ پڑی۔ یہ تو آپ پہلے شعر ہے۔ گپ اندھیرے میں بھی ایک جادہ نظر آتا ہے۔ گپ اندھیرے میں بھی ایک جادہ نظر آتا ہے۔ بند آنکھوں سے مجھے زیادہ نظر آتا ہے۔ بند آنکھوں سے مجھے زیادہ نظر آتا ہے۔ رقص کرتا ہے میرے ساتھ زمانہ میرا۔ رقص کرتا ہے۔ رقص کرتا ہے میرے ساتھ زمانہ میرا۔ شربتی آنکھ میں جب بادہ نظر آتا ہے۔ شربتی آنکھ میں جب بادہ نظر آتا ہے۔ اور تیری سلجھی ہوئی گفتار جگر کھینچتی ہے۔ تیری سلجھی ہوئی گفتار جگر کھینچتی ہے۔ تو بظاہر تو بہت سادہ نظر آتا ہے۔ ہائے، یہ شعر ہے بھائی، واہ، واہ، واہ۔ بھائی، واہ، واہ۔ پھر ادا کیجیے افضل صاحب۔ ہاں۔ تیری سلجھی ہوئی گفتار جگر کھینچتی ہے۔ تو بظاہر تو بہت سادہ نظر آتا ہے۔ بھائی، واہ، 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 واہ۔ خوبصورت شعر ہے، بلا شبہ۔ تیری شاہ اسی کے ہاتھوں۔ مات لکھی ہے تیری شاہ اسی کے ہاتھوں۔ یہ جو شطرنج میں ایک پیادہ نظر آتا ہے۔ ہائے، واہ، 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 واہ۔ یہ جو ایک پیادہ نظر آتا ہے۔ واہ، واہ۔ اور یہ شعر میں اپنے جانِ عزیز طاہر ادیم کے نام کرتا ہوں کہ تیرا ہر روپ انوکھا ہے جہاں والوں سے۔ کیا اچھا شعر ہے، واہ۔ واہ۔ تیرا ہر روپ انوکھا ہے جہاں والوں سے، تیرا ہر روپ انوکھا ہے جہاں والوں سے، بال بکھرے ہوں تو شہزادہ نظر آتا ہے۔ واہ، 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 واہ۔ کیا بھائی، پہ بال بکھرا دے۔ ماشاءاللہ۔ تھوڑے وڈے ہونے۔ واہ، واہ، واہ۔ آن لائن جو پروگرام چل رہا ہے ماشاءاللہ، اس میں ایک محترمہ بھی آن لائن ہے اور وہ سن رہی ہے، وہ سمجھ جائے گی کہ یہ شعر میں کس کے نام کر رہا ہوں کہ یوں تیرے ہجر نے کر ڈالا ادھورا مجھ کو۔ باجی کھادا جی۔ یوں تیرے ہجر نے کر ڈالا ادھورا مجھ کو، جس کو دیکھوں وہ مجھے آدھا نظر آتا ہے۔ ہائے۔ بھائی واہ، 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 واہ۔ جس کو دیکھوں وہ کیا کہنے۔ کمال ہے۔ ادھورا مجھ کو۔ بھائی، اچھا شعر ہے۔ واہ، واہ، واہ۔ دیکھوں وہ مجھے آدھا نظر آتا ہے۔ واہ۔ وہ کہ ہر بات پہ رہتا ہے گریزاں مجھ سے۔ ہاں۔ وہ کہ ہر بات پہ رہتا ہے گریزاں مجھ سے، اور یہ دل ہے کہ آمادہ نظر آتا ہے۔ آخری شعر پیش کرتے ہیں، اجازت لوں گا کہ جب میری آنکھ کھلے گی تو کھلے گا تو کھلے گا کمبر۔ واہ، واہ، واہ۔ جب میری آنکھ کھلے گی تو کھلے گا کمبر۔ شخص ہی دل دادہ نظر آتا ہے۔ یوں تو ہر شخص ہی دل دادہ نظر آتا ہے۔ تیرا ہر روپ انوکھا ہے جہاں والوں سے، بال بکھرے ہوں تو شہزادہ نظر آتا ہے۔ بہت شکریہ احباب، بہت شکریہ۔ سلامت رہیں، جیتے رہیں، مولا پنجتن پاک کے صدقے میں آپ سب کو صحت اور تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ بہت شکریہ، اللہ حافظ۔ ایہہ سن جی قمبر رافعی، بہت سوہنا کلام پیش کیتا اوہناں نے۔ اگر تے اوہناں نے عشق دی گل کیتی اے تے آدھا نظر آؤن والی، تے اسلام وچ تے ویسے وی عورت دا آدھا حق اے، دو عورتاں ہون تے اک گواہی بندی۔ چوہدری صاحب چلے گئے نیں، چوہدری صاحب واسطے اک، چوہدری کرم الٰہی صاحب چلے گئے نیں، اوہناں واسطے اک دوہڑا سی تے تھوڑا جیہا رنگ وچ رنگ چ رنگ پا۔ ہاں جی، رنگ چ رنگ پانا چاہیے۔ جیہڑے قدر نہیں کردے سنگتاں دی، اکا ہک دے ہاں توں لے جاندے۔ واہ، واہ، واہ۔ ہک دے ہاں توں۔ ہاں توں لے جاندے۔ جیہڑے قدر نہیں کردے سنگتاں دی، اکا ہک دے ہاں توں لے جاندے۔ نہ بھرتھی پیار چ خلوص دی ہووے، اچے محل وفا دے ڈھے جاندے۔ گل آن اتے جے آن بنے، بندے موت دے نال وی کھہہ جاندے۔ کئی امجد منہ ملاحظیاں پچھے، گلاں کوڑیاں منہ تے سہہ سہہ جاندے۔ واہ جی صاحب۔ ایہہ وجہ سی اوہناں دے سابقہ بنن دی۔ ہاں جی؟ ایہہ وجہ سی اوہناں دے سابقہ بنن دی۔ شاید۔ اللہ تعالیٰ تندرستی والی زندگی دیوے سب نوں۔ ساڈے ہر مشاعرے وچ بڑے شوق نال شامل ہوندے نیں۔ میں بڑے فخر نال اس چیز دا اظہار کراں گا کہ ساڈا کوئی ایسا پروگرام نہیں جیہدے وچ اوہ تشریف لے کے نہ آوے۔ زندہ باد بھائی، واہ۔ میں اگے وی گزارش کیتی سی کہ جیہڑا وی دوست کلام پیش کرے، اوہدا مان ودھانا چاہیدا۔ مامے ظفلے دی گل صحیح سی، پر ساڈی وی گل غلط نہیں۔ پنجابی وچ وی لکھدے نیں، اردو وچ وی لکھدے نیں، سماجی مسائل دے اتے بڑی سوہنی شاعری اوہناں دی سنن نوں ملدی اے۔ ساڈا ہمیشہ اوہناں نے مان رکھیا اے۔ واہ۔ محترم عبدالحمید راما صاحب تشریف لیان۔ بسم اللہ۔ بسم اللہ صاحب۔ پہلاں تے ودھائیاں ہون سالگرہ دیاں۔ بہت شکریہ، بہت بہت۔ اللہ میاں رونقاں قائم رکھے۔ بہت شکریہ۔ اکٹھے ہوندے رہیے اسیں۔ آمین۔ پہلاں اک دانگ اے۔ جی۔ تانگھ ای رہی۔ ہاں۔ تانگھ ای رہی میری جندڑی وچ۔ ہاں۔ کدی اوہ ویلا وی آ جا۔ اچھا۔ تانگھ ای رہی میری جندڑی دے وچ، اوہ ویلا وی آ جاوے۔ آ جاوے۔ میں اپنے یار نوں پتر وچ، ہاں، شرم لکھاں، اوہنوں آ جاوے۔ واہ۔ کمال ہو گئی، واہ۔ بہت عرصے بعد پتر سنیا لفظ۔ خط۔ بھائی واہ۔ زندہ باد راما صاحب۔ واہ، واہ۔ اچھا۔ کافر اک عام جیہا لفظ اے۔ حسرت ای رہی میری جندڑی وچ، کدی اوہ ویلا وی آ جاوے۔ آ جاوے، ہاں۔ میں اپنے یار نوں پتر وچ شرم لکھاں تے اوہنوں آ جاوے۔ واہ، واہ، واہ۔ ایہہ بہت مشکل اے۔ ہاں جی، ہاں جی۔ دوجا لفظ بڑا عرصے بعد سنیا، پتر، خط پتر۔ ہاں بھئی نا۔ اچھا، کافر جیہڑا بڑا عام جیہا لفظ اے۔ جی۔ ساڈے پاکستان وچ، وطن وچ ساڈے بہت اہمیت حاصل کر گیا۔ ماحول وچ جیوندے رہن۔ میرا خیال اے سر چکدا بندہ کوئی گھٹ ای ہوئے گا جس چ جیہڑا مسلمان نہیں ملی۔ ہیں، تے اج اس تے کوئی تھوڑا جیہا میں لکھے نیں۔ جی، بسم اللہ۔ پیش کردا واں۔ جی، کافر زیادہ نیں، کافر گھٹ نیں۔ ہاں جی۔ میں وی کافر۔ اچھا۔ توں وی کافر۔ اٹھ ہوئے۔ ساڈے سب پیارے کافر۔ ہاں۔ میں وی کافر، توں وی کافر، ساڈے سب پیارے کافر۔ ہاں۔ کفر دی ایسی ہوا چلی کہ ہو گئے یارو سارے کافر۔ واہ واہ۔ ایس مسیتی جیہڑا مومن۔ ایس مسیتی جیہڑا مومن۔ ایس مسیتی جیہڑا مومن، اگلی دے وچ اوہی کافر۔ واہ واہ واہ۔ کیا کہنے آ، کیا بے ساختہ شعر اے راما صاحب۔ بالکل صحیح۔ مسیتی جیہڑا مومن، اگلی مسیتی دے وچ اوہی کافر۔ ملاں چین نال کیویں بیٹھے؟ ملاں چین نال کیویں بیٹھے، ہوئے نہیں اجے سارے کافر۔ واہ، واہ، واہ۔ ملاں چین نال کیویں بیٹھے، ہوئے نہیں ہلے سارے کافر۔ بھئی واہ، واہ، واہ۔ فوج دے وڈے افسر کافر، اسمبلی چ بیٹھے کافر۔ ہاں۔ وزیر اعظم تے ہے ای یہودی۔ واہ۔ صحیح اے۔ کابینہ وچ سارے کافر۔ واہ جی واہ۔ کابینہ وچ سارے کافر۔ فوج دے وڈے افسر کافر، اسمبلی چ بیٹھے کافر۔ وزیر اعظم تے ہے ای یہودی۔ ہاں۔ تے کابینہ وچ سارے کافر۔ واہ۔ اگلا شعر اے۔ جی، بسم اللہ، ارشاد۔ جیہڑا کسے نوں کافر آکھے، ہاں جی۔ اوہ تے ہو جاندا اے کافر۔ جیہڑا کسے نوں کافر آکھے، اوہ تے ہو جاندا اے کافر، حضور دا فرمان اے۔ ہاں جی۔ پر جیہڑے نہ کافر آکھن، اوہ وی اوتھے سارے کافر۔ واہ، واہ، واہ۔ بھئی واہ، واہ، راما صاحب، بہت اچھے۔ Very nice. جیہڑا کسے نوں کافر کہندا، اوہ تے ہو جاندا اے کافر۔ واہ۔ پر جیہڑے نہ کافر آکھن، ہاں، اوہ وی اوتھے سارے کافر۔ سارے کافر، بھئی واہ۔ کافر دے توں اگے کافر، کافر دے توں اگے کافر، کافر دے توں پچھے کافر۔ واہ، واہ، واہ۔ کافر دے توں اگے کافر، کافر دے توں پچھے کافر۔ آپے ای ہن توں گنتی کر لے، کنے ہو گئے سارے۔ سارے کافر۔ واہ، واہ، واہ۔ بہت، بہت اچھے راما صاحب، بہت اچھی کوشش ہے بھئی، واہ، مزہ آیا۔ کافر دے توں اگے کافر، کافر دے توں پچھے کافر۔ واہ۔ آخری، چل رامے جا اوتھے وسیے، ہاں، جتھے ہوئے نہ کوئی ملاں۔ ہاں، ہاں، ہاں۔ واہ۔ چل رامے جا اوتھے وسیے، جتھے ہوئے نہ کوئی ملاں۔ جتھے بہتے ملاں ہوندے، ہو جاندے اوتھے سارے کافر۔ واہ، واہ۔ بڑی کافرانہ غزل ہے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ جزاک اللہ۔ بھئی واہ، بہت اچھا ہے۔ دو تن شعر نیں ہور، اوہ میں۔ جی، ضرور۔ راما صاحب، مائیک پلیز سامنے رکھ۔ ہاں جی۔ آکڑ آکڑ پیا تردا ایں، ماریں اچیاں اچیاں چھالاں۔ آہا۔ آکڑ آکڑ پیا تردا ایں، ماریں اچیاں اچیاں چھالاں۔ دنیا نوں کماون کاری، چلدا ایں بڑیاں سچیاں چالاں۔ کیا کہنے! مٹی دا ایہہ بت اے تیرا۔ واہ۔ مٹی دا ایہہ بت اے تیرا، ہاں، مٹی مٹی ہو جانا اے۔ آہا۔ مٹی دا ایہہ بت اے تیرا، مٹی مٹی ہو جانا اے۔ مار کے بکل مٹی دی توں مٹی وچ ای سوں جانا اے۔ آہا۔ مار کے بکل مٹی دی توں۔ ہاں، واہ۔ اک واری ہور ہو جائے۔ مٹی دا ایہہ بت اے تیرا، آہا، مٹی مٹی ہو جانا۔ ہاں جی۔ مار کے بکل مٹی دی توں مٹی وچ ای سوں جانا۔ ہاں، ہاں، ہاں۔ واہ، واہ، واہ۔ پنچھی مار اڈاری جانا۔ پنچھی مار اڈاری جانا، رہ جانا اے پنجرا خالی۔ پنچھی مار اڈاری جانا، رہ جانا اے پنجرا خالی۔ تیرے وس کچھ نہیں رہنا، جدن ماروں اتلا تالی۔ واہ، واہ۔ تیرے وس کچھ نہیں رہنا، ہاں جی، جدن ماروں اتلا تالی۔ ہاں جی۔ وڈے وڈے ناں سن بلیا۔ ہاں، ہاں۔ وڈے وڈے ناں سن بلیا، اچے اچے محل منارے۔ وڈے وڈے ناں سن بلیا، اچے اچے محل منارے۔ تیری کی اوقات اے جھلیا، ٹردے ویکھے امبروں تارے۔ ہاں جی، بھئی واہ۔ ٹردے ویکھے امبروں تارے۔ تے آخری، تیرے اندر دیاں قبراں نت رولا پانا، حشر مچانا۔ دکھ دیاں نہ گھڑیاں نیں، فیر ودھی جانا، ودھی جانا۔ واہ، واہ، واہ۔ بہت اچھا راما صاحب۔ زندہ باد۔ بہت مزہ آیا، ماشاءاللہ۔ راما صاحب، بہت اچھی۔ بہت اچھا۔ مزہ آیا، بالکل نیا کلام سنا نا آپ کا، بہت لطف آیا۔ کیونکہ ایہناں نے ساریاں نوں جو کافر کر دتا۔ صحیح گل اے۔ اوہ جے میں کہندا میں اوتھے وسنا اے، ایہناں دا میرے خیال وسن دا ارادہ ای نہیں اے۔ اکلے مومن کرن گے کی؟ نہیں بس، اوہ تاں پہلاں میں ای کافر کہیا سی۔ نہیں، نہیں، میں کافر ہاں۔ ایسی کوئی گل نہیں۔ اگر کلے مومن نہیں ہون گے تے اوہناں واسطے حوراں وی ہے۔ ایتھے دی گل کرو۔ اچھا۔ انج ہو سکدا اے؟ انج ہو سکدا اے؟ ست پشتاں دے ویر اکو جھٹ اچ مک جان۔ انج ہو سکدا اے؟ نفسا نفسی دے دور اچ لہو لہو نوں پینا چھڈ دے، انج ہو سکدا اے۔ منصف اکھاں اتے پٹی بنھ کے حق نوں لکھے ماڑے لئی، انج ہو سکدا اے۔ واہ، واہ، واہ۔ رجدے بھکھیاں نوں اٹھاں والے صحرا وچ تتی ریت تے لوسدے راہیاں نوں نال بہاون، انج ہو سکدا۔ کیا کہنے یار، کیا کہنے۔ جثیاں دے وپاری غرضاں چھڈ کے، ہاں، اکھ دی تکڑی وچ تھوڑاں تولن، واہ، انج ہو سکدا اے۔ بئی واہ، واہ، واہ۔ ہاں، ہو سکدا اے جے تندی میلاں پئیاں سوچاں نوں محاسبے دے پھٹے اتے میں دے دھوبی پٹکے مارے جان۔ واہ، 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 واہ۔ تے فیر انج ہو سکدا اے۔ واہ، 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 واہ۔ سلامت رہو یار، سلامت رہو۔ بئی واہ۔ بہت خوبصورت۔ بیوٹیفل۔ بہت شکریہ۔ واہ۔ پہلی واری وصی شاہ دے مشاعرے وچ ملاقات ہوئی، جیہڑا مشاعرہ حلقہ ارباب ذوق تے پنج رند نے رل کے کرایا سی۔ اوہدے وچ اوہ ملاقات جیہڑی ادبی ملاقات سی، ہلے تیکر جاری اے۔ عابد تمیمی ہوراں دی یاد وچ جو پروگرام پنج رند جرمنی نے ایسے مقام تے کیتا سی، اس وچ اوہناں نے مضمون وی پڑھیا سی۔ پنجابی وچ بہت سوہنا لکھدیاں نیں، جو ہین اوہ دسدیاں نہیں نیں۔ واہ۔ لیکن وچوں پوری درویش عورت اے۔ واہ واہ بئی، بہت خوب۔ کیونکہ اوہناں دے نال میری کئی واری گفتگو ہوئی اے اور بڑی درویشانہ گفتگو کردیاں نیں۔ میں گزارش کراں گا محترم عشرت مٹو صاحبہ نوں کہ اوہ تشریف لیان۔ ماشاءاللہ۔ اوہ محل کدھر گئے نیں؟ اگلے نوں بلا لو فیر بعد وچ۔ اوہ درویشی دے کم تے نکلے نیں۔ جرمنی دے گلدستے وچ اک نواں اضافہ پنجابی زبان وچ اودوں ہویا جدوں پنج رند دے پچھلے پروگرام وچ اوہ تشریف لے کے آئیاں، اپنی محبت دا بہت سوہنا اظہار کیتا پنج رند واسطے۔ لذیذ، مزیدار، سوہنا، خوش ذائقہ، خوش ذائقے والے، سوری، واحد نہیں، جمع، کیک لے کے آئے سن، جیہڑا کہ میں تے بڑے بھکھے انداز نال کھایا سی، بچا بچا۔ اوہ ہلے وی سانوں یاد اے، اس گل دی خوشبو۔ میں درخواست پیش کراں گا، جیہڑا کہ اوہناں نے مس کیتا اے، محترمہ عشرت مٹو صاحبہ دے بارے جو میں کہہ چکیا۔ اچھا۔ رپیٹ کر دیو تھوڑا جیہا، جے ٹائم ہے تے۔ رپیٹ کر دیو، کہنے دہرا دیو۔ چلو جی۔ وچ کئی گلاں ایسیاں سن جیہڑیاں میں اپنے کولوں کیتیاں سن، جے یاد آ گیا۔ فیر وی ٹھیک نیں، موقع تے رکھ لیا نا۔ پہلی واری وصی شاہ دے مشاعرے وچ ملاقات ہوئی، جیہڑا مشاعرہ حلقہ ارباب ذوق تے پنج رند نے رل کے کرایا سی۔ اودوں دی ادبی ملاقات ہلے تیکر جاری و ساری اے۔ عابد تمیمی ہوراں دی یاد وچ جو پروگرام پنج رند جرمنی نے ایس مقام تے کیتا سی۔ نہیں، اوہ غیر موجودگی چ نہیں سی۔ ہن تسی آئے او۔ ہاں، ہنے ویکھ لاں گے۔ جے کسے نہ وجائیاں تے حساب ایتھے ہی پورا ہو جائے۔ آپے وجا لاں گی۔ ہاں۔ اوہ پروگرام ایتھے ہی ہویا سی عابد تمیمی ہوراں دا، جس پروگرام دے وچ محترمہ عشرت مٹو ہوراں نے پروگرام پڑھیا سی۔ پنجابی چ بہت سوہنا لکھدیاں نیں۔ ایہہ ہن جملہ جیہڑا میں پلیوں اپنے کولوں کہیا سی، جیہڑا کہ لکھیا نہیں، کہ جو اوہ ہین اوہ دسدیاں نہیں نیں، پر اندر دیاں اوہ پوری درویش عورت اے۔ میری درخواست اے محترمہ عشرت مٹو صاحبہ دے اگے کہ اوہ تشریف لیان اور اپنے کلام توں نوازن۔ تہاڈیاں ساریاں دیاں بھرپور تاڑیاں وچ عشرت مٹو صاحبہ۔ تاڑی مار، اڈا نا باہو۔ اسیں آپے اڈنہارے ہو۔ سارے راہ ہی اپنے نیں، جدوں مرضی آؤ۔ السلام علیکم جی سب کو۔ وعلیکم السلام۔ مائیک لے لیں، مائیک۔ ہاں جی، سب کو السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم۔ اور خالد صاحب کو ایک دفعہ پھر سے سلوٹ۔ کدھر گئے؟ اوہ آ گئے نیں، خالد صاحب۔ تسی اک دوجے کول بدلے لے۔ ہیلو، گئے نیں، اوہ گئے نیں۔ صحیح گل۔ دانش صاحب، میں تہانوں اک سلوٹ ماریا سی۔ بسم اللہ جی، مہربانی بیٹا۔ بڑی زور دی وجیا اوہناں نوں۔ تتا لگا اے۔ زندگی دیوے۔ تے اللہ کامیاب کرے۔ اور خدا محتاج نہ کرے بیٹا۔ جی، خدا تعالیٰ دا بہت شکر اے کہ تسی تندرست ہو کے فیر ساڈے درمیان وچ او۔ ماشاءاللہ۔ تے اسی تہانوں ویکھ سکے آں سارے۔ بڑی مہربانی بیٹا۔ تے ایہہ سی اج خاص وجہ میرے ایڈے دور دا سفر کرن دی۔ اور دوسری وجہ سی ساڈے اپنا پنجابی تنظیم پنجند، ایہناں دے پنجواں سال پورا ہون دی بہت بہت مبارکباد۔ خیر مبارک۔ کاوش، ساری کوشش بہت اچھی، سارے بہت خوش۔ اور جنے تسی پیارے الفاظ بولے نیں، بھاویں کولوں ہی لائے نیں۔ نہیں، حقیقت اے۔ چلو، ایہہ ہی میں ایہہ نہیں، ایمانداری دی گل دسو کہ میں کیہا پرسوں گل ہوئی سی، صحیح اے یا نہیں؟ نہیں، نہیں، ٹھیک اے۔ میں کیہا لائیو چل رہیا، میں ذرا اقرار وی کروا لاں۔ اچھا جی، بہت خوشی اور خدا تہانوں بہت تندرستی دیوے اور اس پروگرام نوں، اس ساری اپنا تنظیم نوں اگے لے کے چلے۔ اسی ایسے طرح ہی ایسے بہانے اک دوجے نوں ملدے رہیے، ویکھدے رہیے۔ آمین۔ اور کورونا توں بعد سارے صحیح سلامت ملے، میرے لئی بہت خوشی دی گل اے۔ جی، اسی دوناں پنجاباں دے لوک ایتھے جمع واں۔ تے دوسری گل ایہہ وے کہ پنجند تنظیم، پنجابی تنظیم دے اعزاز وچ میں اک اپنی چند اشعار پیش کراں گی۔ جی، ارشاد۔ اگلی پیڑھی نوں ایہہ ظلم کرن نہیں دینا۔ اچھا۔ سلوٹ مار کے اجازت دے۔ بسم اللہ بیٹا، بسم اللہ۔ اگلی پیڑھی نوں ایہہ ظلم کرن نہیں دینا، پنجابی نوں اساں مرن نہیں دینا۔ واہ، اچھا اے۔ بہت خوب۔ اگلی پیڑھی نوں ایہہ ظلم کرن نہیں دینا، پنجابی نوں اساں مرن نہیں دینا۔ ماں تے کھوہ کے لے گیا رب ڈاڈھا۔ ہاں، دوجی ماں نوں مرن نہیں دینا۔ ماں تے کھوہ کے لے گیا رب ڈاڈھا، ماں بولی نوں اسیں مرن نہیں دینا۔ شاباش، بہت اچھے۔ ماشاءاللہ جی۔ اچھا اے۔ ماں تے کھوہ کے لے گیا رب ڈاڈھا، ماں بولی نوں اساں مرن نہیں دینا۔ ایہہ دوسرے پنجاب لئی، شریکاں کندھ مروائی تاں مروائی رکھن۔ ہاں۔ اچھا۔ شریکاں کندھ مروائی تاں مروائی رکھن، پنجاب وکھو وکھ کرن نہیں دینا۔ بھئی واہ، بھئی واہ، واہ، واہ۔ اچھا خوبصورت خیال باندھا ہے آپ نے۔ ہاں، سیاسی حوالے سے، ویری گڈ۔ شریکاں کندھ مروائی تاں مروائی رکھن۔ واہ۔ پنجاب دا ویہڑا، پنجاب وکھ کرن نہیں دینا۔ ہڈ وکھرا ہو گئی۔ جی وکھرا۔ نہ، فیر وی نہیں ہوندا نا۔ دیکھو جی، تاریخی واقعہ پیش آ گیا۔ بسم اللہ بیٹا، بسم اللہ۔ اچھا، پریکٹیکلی ہو گیا ہن۔ شریکاں کندھ مروائی تاں مروائی رکھن، پنجاب وکھ کرن نہیں دینا۔ تسی چڑھدے وسو تے اسی لہندے وسیے۔ تسی چڑھدے وسو تے اسی لہندے وسیے۔ ورثہ پیار دا اساں مرن نہیں دینا۔ بہت اچھا جملہ بیٹا، بہت اچھا۔ تسی چڑھدے وسو، تسی چڑھدے وسو تے اسی لہندے وسیے۔ ہاں، بھئی واہ۔ ورثہ پیار دا اساں مرن نہیں دینا۔ واہ واہ۔ اچھا، پیارا ہے، بہت اچھا لکھا ہے۔ بہت شکریہ جی۔ راک سناں، راک سناں، پاپ سناں، تے بھاویں سناں میں ریپ۔ ہاں۔ راک سناں، پاپ سناں، بھاویں سناں میں ریپ۔ پر ہیر رانجھے نوں اساں مرن نہیں دینا۔ شاباش، بھائی واہ واہ۔ اچھا، کہاں سے کہاں لے کے آئی ہیں آپ بات؟ بڑی خوب، بہت خوب۔ راک سناں، پاپ سناں، تے بھاویں سناں میں ریپ۔ ہیر رانجھے نوں اساں مرن نہیں دینا۔ واہ۔ میں تینوں لو you آکھاں۔ میں تینوں لو یو آکھاں، بھاویں آکھاں لیبے ڈش۔ لیبے ڈش، بھائی واہ۔ میں تینوں لو you آکھاں، بھاویں آکھاں لیبے ڈش۔ بھاویں آکھاں لیبے ڈش۔ میں تینوں پیار کرنی آں۔ اسیں مرن نہیں دینا۔ ایہہ وی نہیں مرنا۔ واہ واہ۔ ترس ہی گئے آں اس لفظ نوں۔ اچھا، اچھا، اچھا۔ تساں سنیا ہی نہیں۔ ہن ویلا لنگھ گیا۔ واہ واہ، زندہ باد۔ ویلا لنگھ گیا۔ تسی بڑی محفل راز دی گل کر دتی ہے۔ میں تینوں لو you آکھاں، بھاویں آکھاں لیبے ڈش۔ میں تینوں پیار کرنی آں، ایہہ وی مرن نہیں دینا۔ شاباش، کیا کہنے۔ ٹوبھے لا لا لہو دے عشرت اکھر لکھدی اے۔ اچھا مصرع ہے، بہت اچھا مصرع ہے۔ ٹوبھے لا لا لہو دے عشرت اکھر لکھدی اے۔ وارث شاہ تے بلھے نوں اساں مرن نہیں دینا۔ شاباش۔ اچھا لکھیا اے، شاباش۔ ٹوبھے لالا لہو تے عشرت اکھر لکھدی اے، وارث شاہ تے بلھے نوں اساں مرن نہیں دینا۔ بہت اچھا، بہت اچھا۔ اس کے ساتھ ہی، سوری، نال اک، آپ توں اپنا مالک ایں، آپ ای توں چور۔ ہاں۔ آپ توں اپنا مالک ایں تے آپے ای توں چور۔ تیرے ناں دے لاڈ میں سانبھے، لے گیا کوئی ہور۔ واہ، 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 واہ۔ اچھا شعر اے۔ آپ توں اپنا مالک ایں تے آپے ای توں چور۔ چور، تیرے ناں دے۔ تیرے ناں دے لاڈ میں سانبھے، لے گیا کوئی ہور۔ واہ، واہ، واہ۔ توں آویں تے کلیاں مہکن۔ ہاں۔ توں آویں تے کلیاں مہکن، تیرے نال بہار۔ ہاں، تیرے نال بہاراں۔ توں آویں تے کلیاں مہکن، تیرے نال بہار۔ واہ۔ تیری ٹور نوں ویکھ کے سجنا، پیلاں پاندے مور۔ آہا، اچھا اے۔ توں آویں تے کلیاں مہکن، تیرے نال بہار، تیری ٹور نوں ویکھ کے سجنا، پیلاں پاندے مور۔ تیرے حسن نوں دلبر ماہی، کراں میں کنج بیان۔ تیرے حسن نوں دلبر ماہی، کراں میں کنج بیان۔ تیری اکھ دا ڈنگیا ساون، کردا پھرے ٹکور۔ واہ، واہ، واہ۔ ساون۔ تیرے حسن نوں دلبر ماہی، کراں میں کنج بیان۔ تیرے حسن نوں دلبر ماہی، کراں میں کنج بیان۔ تیری اکھ دا ڈنگیا ساون، کردا پھرے ٹکور۔ بہت سوہنا۔ کجھ نہیں میرے پلے پیندا، گئی میں انج گواچ۔ کجھ نہیں میرے پلے پیندا، گئی میں انج گواچ۔ ہر ویلے میرے اندر باہر تیری یاد دا شور۔ تیری یاد دا شور۔ اچھا، پیارا شعر اے۔ گڈ۔ کجھ نہیں میرے پلے پیندا، گئی میں انج گواچ۔ واہ۔ ہر ویلے میرے اندر باہر تیری یاد دا شور۔ میں کی کرنا ٹٹے دل نوں، میں کی کرنا ٹٹے دل نوں، رکھ توں اپنے کول۔ میں کی کرنا ٹٹے دل نوں، رکھ توں اپنے کول۔ میں سی جیہڑا تینوں دتا، اوہ سی نواں نکور۔ ہاں، بہت اچھا شعر اے، خوبصورت شعر اے، شاباش۔ پھر سنائیے، اچھا شعر اے۔ شکریہ۔ بہت پیارا شعر اے۔ میں کی کرنا ٹٹے دل نوں۔ ہاں، رکھ توں اپنے کول۔ رکھ توں اپنے کول۔ ہاں۔ میں سی جیہڑا تینوں دتا، اوہ سی نواں نکور۔ بہت اچھا شعر ہے بھائی، شاباش۔ مزہ آیا۔ بہت اچھا۔ اچھا، بہت اچھا لکھا ہے آپ نے، یہ غزل اچھی ہے۔ بہت شکریہ۔ سانوں تھل وی مہنے مارے۔ سانوں تھل وی مہنے مارے، گلاں کردی ریت۔ اچھا۔ سانوں تھل وی مہنے مارے، گلاں کردی ریت۔ گلاں کردی ریت۔ ساڈے دل دی نگری اجڑی، جیویں شہر بھنبھور۔ جیویں شہر بھنبھور۔ واہ۔ سانوں تھل وی مہنے مارے، گلاں کردی ریت۔ ساڈے دل دی نگری اجڑی، اچھا، جیویں شہر بھنبھور۔ لکھ پئے تیریاں قسماں کھاون، لکھ جتاون پیار۔ لکھ پئے تیریاں قسماں کھاون، لکھ جتاون پیار۔ لکھ جتاون پیار۔ عشرت ورگا یاد رکھیں، تینوں لبھنا نہیں کوئی ہور۔ بھائی واہ، اسے مٹر صاحب، بہت اچھا آپ نے لکھا ہے۔ بہت شکریہ۔ بہت اچھا بیٹا، بہت اچھا۔ لکھ پئے تیریاں قسماں کھاون، لکھ جتاون پیار، عشرت ورگا یاد رکھیں، تینوں لبھنا نہیں کوئی ہور، کوئی ہور۔ بہت اچھا۔ زندہ باد۔ اچھا۔ واہ جی واہ۔ ایہہ آئے جناب عشرت مٹو صاحبہ، ماشاءاللہ۔ کافی دوروں تشریف لے آئی ہیں۔ تقریباً 200-250 کلومیٹر تقریباً بن جاندا ہے۔ انی دور تشریف لے کے آئے ہیں۔ بہت شکریہ۔ اوہ سویر جیہڑی چڑیاں دی چہکار، پھلاں دی مہکار، ٹھڈی ٹھڈی تریل، پتیاں اتے بہہ کے گاؤندی ملہار، آہا۔ دھمی دھمی ککڑاں دیاں سریلیاں بانگاں، بیلے ولے جاندے ڈھوراں دے گلاں وچ بجھیاں ٹن ٹن کردیاں ٹلیاں۔ آہا۔ واہ جی صاحب۔ کبوتراں دیاں گٹکوں گٹکوں کردیاں جھلیاں سن کے جدوں ستی اکھ جاگدی سی تے ہنیریاں وچوں ہولی ہولی نکلدا نواں دینہہ جھاتی مار رہیا ہوندا سی۔ آہا۔ انج دے کرماں والے دینہہ اگے چڑھدے سن۔ پر ہن اج کل اوہی اکھ کھلدیاں نال ہی اک ان ڈٹھے خوف نوں پانبن لگ پیندی۔ منہ چوں اکو دعا نکلدی اے کہ ربا، اج دا دن خیر دا چاڑھیں۔ صحیح اے۔ ماں پتر نوں سکولے گھل رہی ہووے، بیوی اپنے مجازی خدا نوں دفتر ٹور رہی ہووے، تے بھاویں بڈھا پیو اپنے پتر نوں ڈھڈ دی اگ بجھاون لئی گینتی، بیلچہ، تغاری چاؤندیاں ویکھ رہیا ہووے، ساریاں دی زبان چوں اکو دعا نکلدی اے، ربا، توں ایہناں دی راکھی کریں تے خیر نال گھر ولوں گھلیں۔ اس دعا دے پچھے جیہڑے لکے ہوئے منظر دسدے نیں، ربا، ساڈے وطناں توں اس توں بچا کے رکھیں، بچا کے رکھیں۔ بہت خوب۔ جرمنی دے ادبی گلدستے وچ اک نواں اضافہ پنجند دے پچھلے پروگرام وچ پنجابی دے رنگ وچ ہویا۔ اس گل نے اپنی خوشبو ادب تے انج واری کہ اوہ ہلے تک یاد اے۔ اور اوہ خوشبو اج فیر ادب نوں دان کرن لئی بہت دوروں تشریف لے آئیاں نیں۔ واجب احترام، اگر میں ایتھے اوہناں دے اوہناں دو ککاں دا ذکر نہ کراں تے زیادتی اے۔ بڑی محبت اور بڑی چاشنی دے نال اوہ لے کے آئیاں۔ اللہ تعالیٰ اوہناں نوں ہمیشہ خوش رکھے۔ یورپ وچ کئی مشاعرے پڑھ چکیاں نیں، پنجابی تے اردو وچ بہت سوہنا لکھدیاں نیں۔ پچھلی واری وی پنجند دی سالگرہ تے تشریف لیائیاں سن، ساڈا مان ودھایا سی۔ پاکستان وچ قمبر عاصی ہوراں نال تاندلیاں والے مشاعرے وچ شرکت کر کے اوتھے وی اپنے کلام دی چاشنی جی بھر کے ونڈی۔ اللہ تعالیٰ ایہناں نوں سلامت رکھے۔ اپنے خوبصورت کلام توں نوازن لئی تشریف لیا رہیاں نیں محترمہ فرزانہ ناہید صاحبہ۔ تہاڈیاں بھرپور تالیاں۔ کل نوں تہاڈی وی واری آؤنی جے، وی سن لو۔ ایہہ گھوڑی دا، گھوڑے دا میدان۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ اصل میں میں پنجابی شاعری کرتی نہیں ہوں، لیکن جب بھی میں پنجابی میں لکھتی ہوں تو میں قمبر بھائی کو ہمیشہ یاد کرتی ہوں، کیونکہ انہوں نے ہی مجھے اس طرف مائل کیا تھا اور پھر میں تھوڑا تھوڑا لکھنے لگ گئی۔ پھر بھی میرے میں کمی ہوگی، بولنے میں کوئی غلطی ہوگی تو مجھے آپ معاف کر دیجیے گا۔ لیکن بہرحال میں ایک، جو ہے چند شعر نئے لکھے ہیں پنجابی کے، تو وہ سناتی ہوں۔ جی، ارشاد، ارشاد۔ اور ویسے سالگرہ کی، پنجند کی سالگرہ کی آپ کو بہت بہت مبارک۔ بہت شکریہ۔ اور ہاں جی، عرض کرتی ہوں کہ آ جا کھل کے رو نہ لئیے۔ آ جا کھل کے رو نہ لئیے۔ کیا بات ہے۔ کیا شان ہے غزل کی جناب۔ کیا مصرع اولیٰ ہے بھائی، واہ۔ آ جا کھل کے رو نہ لئیے، ہنجواں نال اکھاں دھو نہ لئیے۔ اچھا ہے۔ آ جا کھل کے رو نہ لئیے۔ آ جا کھل کے رو نہ لئیے، ہنجواں نال اکھاں دھو نہ لئیے۔ واہ۔ اینے وریاں دھپ جا سیکی۔ ہاں ہاں، اینے وریاں دھپ جا سیکی۔ اینے وریاں دھپ جا سیکی، چھاواں ہیٹھ کھلو نہ لئیے۔ واہ، واہ، واہ۔ اینے وریاں دھپ جا سیکی، چھاواں ہیٹھ کھلو نہ لئیے۔ ہسدیاں کھیڈدیاں غم نوں سجنا، ہسدیاں کھیڈدیاں غم نوں سجنا، شریکاں کولوں لکو نہ لئیے۔ واہ، واہ، واہ۔ ہن تے گھڑیاں جان دیاں نیں، ہن تے گھڑیاں جان دیاں نیں، چنگا جیہا کجھ بو نہ لئیے۔ واہ، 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 واہ۔ ہن تے گھڑیاں جان دیاں نیں، چنگا جیہا کجھ بو نہ لئیے۔ آ جا کھل کے رو نہ لئیے، ہنجواں نال اکھاں دھو نہ لئیے۔ اچھا، خوبصورت، اچھی غزل ہے۔ تھوڑا لکھا ہے، لیکن یہ کہ بہت بڑا جامع ہے وہ، ایک ایک شعر جامع ہے۔ تھوڑا ہووے، سوہنا ہووے، چس آ جائے۔ ہاں جی، ایک اور ہے، پنجابی میں ہی ہے۔ ہاسے تیتھوں وار کے سجنا بھل گئی ہاں۔ ہاسے تیتھوں وار کے سجنا بھل گئی ہاں۔ ہاسے تیتھوں وار کے سجنا بھل گئی ہاں، اپنا آپ وی مار کے سجنا بھل گئی ہاں۔ بھل گئی۔ میں تے چھلاں دے وچ ڈبدی تردی رہی۔ ہاں، میں تے چھلاں دے میں تے چھلاں دے وچ ڈبدی تردی رہی، تینوں لا کے پار وے سجنا بھل گئی۔ بھل گئی۔ واہ، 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 واہ۔ اچھا ہے بھائی، واہ۔ میں تے چھلاں دے وچ ڈبدی تردی رہی، تینوں لا کے پار وے سجنا بھل گئی آں۔ تیریاں میریاں نظراں ایس ہنیرے وچ، یعنی دنیا کے اندھیرے میں، تیریاں میریاں نظراں ایس ہنیرے وچ، ہوئیاں سن کد چار، وے سجنا بھل گئی آں۔ ہاسے تیتھوں وار کے سجنا بھل گئی آں، اپنا آپ وی مار کے سجنا بھل گئی آں۔ واہ، واہ۔ بہت اچھا۔ اچھا، بہت اچھا۔ ایک چھوٹا سا ہے اور ایک چھوٹا سا سناؤں گی، پھر بس اتنا ہی۔ عشق دی گنجل راہواں ورگا۔ عشق دی گنجل راہواں ورگا۔ عشق دی گنجل راہواں ورگا، توں تے میریاں ساہواں۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے! عشق دی گنجل راہواں ورگا، توں تے میریاں ساہواں ورگا۔ کدی تے اک وی پل نہیں لنگھدا۔ کدی تے اک وی پل نہیں لنگھدا، ہجر دی اوکھیاں راہواں ورگا۔ واہ۔ کدی تے اک وی پل نہیں لنگھدا، ہجر دی اوکھیاں راہواں ورگا۔ ماپے ٹھنڈیاں چھاواں نیں تے ویر ویر وی باہواں ورگا۔ واہ، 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 ویر ویر وی باہواں ورگا، واہ۔ ایک اردو میں چھوٹا سا سنا دیتی ہوں، نہیں لکھی ہے۔ چند اس کے بھی اشعار ہیں، غزل کمپلیٹ نہیں ہوئی۔ یہ ہے، عرض کرتی ہوں کہ میں انسان ہوں، میں انسان ہوں، مجھے مٹی کی اب مورت نہیں بننا۔ میں انسان ہوں، مجھے مٹی کی اب مورت نہیں بننا، مجھے وقتِ ضرورت کی ضرورت بھی نہیں۔ واہ، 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 بہت اچھا شعر ہے۔ میں انسان ہوں، مجھے مٹی کی اب مورت نہیں بننا، مجھے وقتِ ضرورت کی ضرورت بھی نہیں بننا۔ اچھا۔ اچھی تکرار ہے۔ فسانوں، میں نے ایک عورت کے لیے لکھا ہے۔ جی، وہی میں یہ کہہ رہا تھا۔ میں انسان ہوں، مجھے مٹی کی اب مورت نہیں بننا، مجھے وقتِ ضرورت کی ضرورت بھی نہیں بننا۔ واہ۔ کتابوں میں، فسانوں میں، ہواؤں میں، فضاؤں میں۔ کتابوں میں، فسانوں میں، ہواؤں میں، فضاؤں میں کہیں تحلیل ہونا ہے، مجھے یوں ہی نہیں مرنا۔ واہ، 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 واہ۔ کہیں تحلیل ہونا ہے، مجھے یوں ہی نہیں مرنا۔ کتابوں میں، فسانوں میں، ہواؤں میں، فضاؤں میں کہیں تحلیل ہونا ہے، مجھے یوں ہی نہیں مرنا۔ تمہارے واسطے یہ راہ معین کر کے جاؤں گی۔ تمہارے واسطے یہ راہ معین کر کے جاؤں گی۔ یہ دنیا ہے میرے بچو، کبھی ان سے نہیں ڈرنا۔ ہاں، واہ، واہ، صحیح۔ اچھا، اچھا جذبہ ہے۔ میں سادہ لوح طبیعت ہوں۔ یہ مجھے شعر خود ذاتی طور پہ بہت پسند آیا ہے۔ میں سادہ لوح طبیعت ہوں، مقدر میں فقیری ہے۔ ہاں۔ اچھا۔ میں سادہ لوح طبیعت ہوں، مقدر میں فقیری ہے۔ میں وہ کچھ مانگ بیٹھی ہوں، میرا کاسہ نہیں بھرنا۔ واہ، واہ، واہ۔ میں وہ کچھ مانگ بیٹھی۔ میں سادہ لوح طبیعت ہوں، مقدر میں فقیری ہے۔ میں وہ کچھ مانگ بیٹھی ہوں، میرا کاسہ نہیں بھرنا۔ واہ، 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 واہ۔ فرزانہ راج صاحبہ، وہ دو، وہ یاد ہے آپ، دو، اگر بھائی جان اجازت دیں۔ اپنا پچھلے پروگرام میں آپ نے وہ اردو کے غزل سنائے تھے، شاید روح دیکھی ہے کبھی کے اندر، وہ جو دل، نہیں، وہ اردو میں تھے۔ دل کا ذکر تھا اور وہ پتھر کا اور وہ بہت خوبصورت، وہ میں اس لیے کہہ رہا ہوں کہ ماموں ظفر اللہ کے لیے شاید وہ نہیں ہے اشعار، لیکن وہ لاجواب لکھے تھے آپ نے۔ جزاک اللہ۔ جی۔ ہاں جی۔ میرے غم کا مداوا ہو گیا ہے۔ ہاں، میرے غم کا مداوا ہو گیا۔ میرے غم کا مداوا ہو گیا ہے، کوئی مجھ میں ہی تجھ سا ہو گیا۔ ہو گیا ہے۔ واہ۔ میرا غم اور تیری آنکھ ہے نم، میرا غم اور تیری آنکھ ہے نم، میری جاں یہ تجھے کیا ہو گیا؟ کیا بات ہے۔ واہ۔ ایک شعر ہے جو قمبر بھائی کو بھی اور مستجاب بھائی کو بھی بہت پسند ہے۔ جی، بسم اللہ۔ ساڈا وی ناں لے دتا کرو۔ ہاں جی، ہاں، محبت، محبت معجزے۔ محبت معجزے کرتی نہیں ہے۔ واہ، واہ۔ محبت معجزے کرتی نہیں ہے۔ جو جس کا تھا اسی کا ہو گیا ہے۔ واہ، واہ۔ محبت معجزے کرتی نہیں ہے، جو جس کا تھا اسی کا ہو گیا ہے۔ اسے کہہ دو وہیں اب لوٹ جائے۔ واہ، اسے کہہ دو وہیں اب لوٹ جائے۔ اسے کہہ دو وہیں اب لوٹ جائے، میرے غم کا کنارہ ہو گیا۔ واہ، واہ۔ اسے کہہ دو وہیں اب لوٹ جائے، میرے غم کا کنارہ ہو گیا ہے۔ چٹانیں اگ رہی ہیں اب دلوں میں۔ کیا کہنے، کیا کہنے۔ چٹانیں اگ رہی ہیں اب دلوں میں، دلوں میں کون کنکر بو گیا ہے۔ واہ، واہ، بہت اچھا، بہت اچھا۔ چٹانیں اگ رہی ہیں اب دلوں میں، دلوں میں کون کنکر بو گیا ہے۔ وہ جس نے مانگ بھرنی تھی گلوں سے، وہ جس نے مانگ بھرنی تھی گلوں سے، میرے پاؤں لہو سے دھو گیا ہے۔ وہ جس نے مانگ بھرنی تھی گلوں سے، میرے پاؤں لہو سے دھو گیا ہے۔ واہ، واہ، واہ۔ میرے غم کا مداوا ہو گیا ہے، واہ۔ کوئی مجھ میں ہی تجھ سا ہو گیا۔ بہت شکریہ۔ واہ، واہ، زندہ باد۔ واہ بی بی واہ، بڑی کلیرٹی ہے۔ بہت اچھے۔ میرا خیال ہے ہن تسی پنجابی لکھیا کرو۔ نہیں، آپ کی اردو بہت، دونوں لاجواب ہیں۔ خالد صاحب، یہ حلقہ احباب ذوق میں آپ کیا کر رہے ہیں؟ ووٹ ودھان ڈیا۔ ہاں تو، ہاں جی، ہاں جی۔ ہولی نوں ہولی دی۔ ہاں جی۔ محترمہ فرزانہ ناہید صاحبہ اپنا کلام پیش کر رہی ہے۔ لطف آیا۔ اک دوست آئے سن تے اوہناں حکم کیتا سی کہ یار توں کجھ ہور وی لکھیا کر، کیہڑے چکراں تے رولیاں نوں پیا۔ چند قافیے تہاڈی خدمت وچ پیش کردا۔ ماشاءاللہ جی، ارشاد۔ ڈاڈھے ہے سن اتھرے اکھر۔ کیا کہنے، ڈاڈھے ہے سن اتھرے اکھر۔ ڈاڈھے ہے سن اتھرے اکھر، نظراں دے نال ٹکرے اکھر۔ آہا، واہ۔ تے جتھے مصرعے پرکھے جاون، آہا۔ جتھے مصرعے پرکھے جاون، اوتھے ہوندے وکھرے۔ واہ، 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 واہ۔ بھئی واہ۔ کیا بھائی صاحب، بہت خوب۔ لفظ انجوائے کرنا، امید تے ہے سواد ہوسی کہ اچل چیتی حال اس پچھیا۔ واہ، سپیڈ نال۔ اچل چیتی حال اس پچھیا، دساں کنج وتھتھرے اکھر۔ ہائے بھائی واہ، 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 کیا کہنے یار، کیا خوبصورت پنجابی ہے یار۔ اچل چیتی حال اس پچھیا، واہ، واہ۔ دساں کنج وتھتھرے اکھر۔ وتھتھرے اکھر۔ چن کی لتھا سوچاں اتے۔ واہ، کیا انداز ہے۔ چن کی لتھا سوچاں اتے، جاپن لگ پئے مدھرے۔ ہائے ہائے ہائے۔ جاپن لگ پئے مدھرے اکھر۔ یار کیا قافیہ تسی نبھایا یار، کمال ہے یار۔ قافیہ خوب نے۔ کیا کہنے تو خالد صاحب، دیکھیں آپ ذرا۔ جاپن لگ پئے مدھرے اکھر تے ویکھ کے اوہنوں دڑ what گئے۔ ویکھ کے اوہنوں دڑ what گئے سن، جنے وی سن کھچرے۔ ہائے بھائی واہ، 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 واہ۔ واہ جی صاحب، واہ، مزہ آیا۔ ویکھ کے اوہنوں دڑ what گئے نیں، جنے وی سن کھچرے اکھر۔ ہاں، ہاں۔ تے اوہ افضل آہندا ہے، اندر دا لڑکا۔ امجد یار نوں ساویں ڈٹھا۔ امجد یار نوں ساویں۔ امجد یار نوں ساویں ڈٹھا، غزلاں دے وچ مچھرے۔ آئے ہائے۔ بھئی واہ، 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 واہ۔ بھئی واہ، واہ۔ ایسا بہت ہی خوبصورت قافیہ نبھایا تسی یار، کمال ہے یار۔ واہ۔ بہت شکریہ۔ چڑھدے پنجاب وچ کہانیاں تے بڑا کم ہویا ہے جرمنی دے وچ۔ لہندے پنجاب ولوں جرمنی دے وچ کہانیاں دے کم میرے خیال ہے کہ شاید نہ ہون دے برابر ہوئے۔ بہت گھٹ۔ بہت گھٹ ہویا ہے۔ اس سلسلے دا، پنجابی ادبی تنظیم پنجند توں اس سلسلے دا آغاز کر رہے ہیں۔ پنجابی جگران دے رپورٹر، مہان شاعراں دے اتے بہت کجھ کہہ چکے نیں، اوہناں دے انٹرویو وی لے چکے نیں۔ پنجابی سانجھ دے چیف ایڈیٹر وی نیں۔ پی ٹی سی پنجابی ولوں رپورٹاں وی سانجھیاں کردے نیں، خاص کر فرینکفرٹ دیاں۔ بہت سوہنیاں کہانیاں لکھدیاں نیں۔ ایہناں دیاں کہانیاں چھپ چکیاں نیں۔ کتاب دا ناں، میں تے ڈر گیا سی پر اوہناں کہہ دتا سی، کوئی گل نہیں، ہتھ ہولا رکھ۔ واہ، ہتھ ہولا رکھ۔ واہ جی واہ۔ ہتھ ہولا۔ کتاب دا ناں ہے؟ جیہڑی، ہاں جی، ہتھ ہولا۔ واہ۔ جیہڑی اوہ نال وی لے کے آئے نیں، اس کتاب چوں ایہہ کہانی پیش کرن گے محترم پون پرواسی صاحب۔ جی۔ واہ جی واہ۔ ہتھ ہولا رکھنا پٹے۔ ہاں جی۔ ساڈی واری ہتھ ہولا رکھنا ہن۔ سب توں پہلاں ادبی محفل وچ براجمان بہت ہی پیارے سروتے، آپ سب نوں ست سری اکال، السلام علیکم۔ واہ۔ اج بڑی خوشی ہوئی ہے کہ آپ سب دے درشن کرن دا موقع ملیا تے بہت بہت دھنواد کردا ہاں عارفی صاحب دا، جنہاں نے ایہہ سدا مینوں بھیجیا سیگا۔ سو سمیں توں سماں کڈھ کے میں آپ جی دے درشن کرن پہنچا۔ تے دسدا میں کہ جیہڑی میری اپنی کتاب پچھلے سمیں وچ چھپی سیگی، اوہدا ناں سی ہتھ ہولا، کیونکہ کتاب مشاعریاں وچ کہانیاں بہت گھٹ سنائیاں جاندیاں ہن، زیادہ تر شاعر جیہڑے ہیگے اپنیاں غزلاں، کویتاواں سناؤندے ہن۔ اوہ جیہڑی کتاب ہیگی آ، اوہدے وچ 10 کہانیاں سیگیاں پائیاں میں۔ اوہ ساریاں اوہ کہانیاں سی جیہڑیاں میں اپنی زندگی دے وچ دیکھیا، اوہ میں لکھیا کتاب دے اتے، جس نوں بعد وچ کتاب دا روپ دتا۔ تے اج آپ دے نال اپنی شاعری دے کجھ سانجھی کراں گا۔ قابل غور ہے، اک اک بول سننا۔ کہندا، ایہہ جیہڑا تہانوں سناؤن جا رہیا ہیگا، ایہہ اوس گل نوں پیش کردا ہیگا کہ اسیں پردیس وچ آ گئے ہاں، پر ساڈا دل اپنے اوہناں دیساں وچ ہی ہمیشہ دھڑکدا ہے۔ اسیں اوتھوں بارے سوچدے ہاں وی اج اسیں اس طریقے نال بن گئے ہاں کہ جس طرح کہہ لو کہ اسیں اک مشین آں کہ پیسے اودھر بھیجی جاؤ۔ بس ایتھے سانوں پتہ کہ اسیں کس طریقے نال پیسے کماؤندے آں۔ ہاں جی۔ پر اوہ کجھ ہور حساب نال سوچدے آ۔ اوداں دیاں گلاں کردا ہویا میرا ایہہ جیہڑا نظم ہیگی آ کہ کی سانوں اج اوہ یاد کردے آ جنہاں نوں اسیں پیسے بھیجدے آں، یا جیہڑے اسیں اوہ حالات چھڈ آئے سی، کی اوداں دیاں ستھاں اوتھے ہیگیاں کہ کی، کہ بہت کجھ ایداں دا ہیگا۔ اوہدے وچ غور کرنا۔ کہندا، چھڈ پتیاں دی گل، چھڈ ٹاہنیاں دی گل، مینوں دسیں نی ہوائے ساڈے ہانیاں دی گل۔ چھڈ پتیاں دی گل، چھڈ ٹاہنیاں دی گل، مینوں دسیں نی ہوائے ساڈے ہانیاں دی گل۔ دسیں اٹھ کے سویرے بےبے لاؤندی آ مدھانی۔ دسیں اٹھ کے سویرے بےبے لاؤندی آ مدھانی۔ جا فیر دور کتے بولے پاٹھی گروآں دی بانی۔ جا فیر دور کتے بولے پاٹھی گروآں دی بانی۔ بھتا لے کے تری جاندیاں سوانیاں دی گل۔ اوئے سانوں دسیں نی ہوائے ساڈے ہانیاں دی گل۔ دسیں بڈھے بوہڑ تھلے ہن جڑدی اے ٹاہنی۔ دسیں بڈھے بوہڑ تھلے ہن جڑدی اے ٹاہنی۔ جا فیر کھمب لا کے دور کتے اڈ گئے نے ہانی۔ جا فیر کھمب لا کے دور کتے اڈ گئے نے ہانی۔ جھکے گولے اتے وادھے دیاں رانیاں دی گل۔ جھکے گولے اتے وادھے دیاں رانیاں دی گل۔ سانوں دسیں نی ہوائے ساڈے ہانیاں دی گل۔ دسیں کھیڈدے نے بال کتے کوٹلا چھپاکی۔ کوٹلا چھپاکی، واہ۔ اج کل ایہہ جیہڑی کھیڈ ہیگی آ، گلی ڈنڈا، کوٹلا چھپاکی، ٹھپو گرم۔ اج دے بچیاں نوں پتہ نہیں ہیگا کہ کوٹلا چھپاکی کی ہوندی آ۔ کہندا، دسیں کھیڈدے نے بال کتے کوٹلا چھپاکی۔ اوئے ساڈے پنڈے تے آ لونی جیہی چھوہ اجے باقی۔ واہ، واہ، واہ۔ وڈی بےبے دیاں پریاں کہانیاں دی گل۔ اوئے سانوں دسیں نی ہوائے ساڈے ہانیاں دی گل۔ دسیں ساون دے مہینے باغیں کھڑدے نے پھل۔ دسیں ساون دے مہینے باغیں کھڑدے نے پھل۔ اوئے سانوں کرے کوئی چیتے جا فیر سارے گئے نے بھل۔ سانوں کرے کوئی چیتے جا فیر سارے گئے نے بھل۔ دسیں تھوڑی بہتی سانجاں اوہ پرانیاں دی گل۔ واہ، واہ۔ سانوں دسیں نی ہوائے ساڈے ہانیاں دی گل۔ آخری ٹپا کہندا، دسیں کر کے کمائیاں ہن مڑے کنے دیسیں۔ دسیں کر کے کمائیاں ہن مڑے کنے دیسیں۔ جیہڑے تر گئے سی مار کچے وجے منجلی تے کھیسی، جیہڑے ٹر گئے سی مار کچھے ونجلی تے کھیسی۔ اگ لگی جو چناں دے ٹھنڈے پانیاں دی گل، سانوں دسی نی ہوائے ساڈے ہانیاں دی گل۔ چھڈ پتیاں دی گل، چھڈ ٹاہنیاں دی گل، سانوں دسی نی ہوائے ساڈے ہانیاں دی گل، یاراں دی گل، ساڈے پیاراں دی گل، دلداراں دی گل۔ کتھوں لے آئے ہو جی؟ ہن ہتھ ہولا رکھیا جی۔ اسیں اوتھے ہی ٹر گئے۔ ترنم کے ساتھ۔ اوکے، اسیں آ واقعی دس تو لو سنا۔ اسیں کوکلا چھپا کے کھیڈن لگ گئے۔ تاکہ جلدی ہو جائے۔ ہتھ ہولا رکھن دی کوئی لوڑ نہیں۔ ہتھ بھارا رکھو۔ تحت اللفظ سنا دیں تو۔ تے بڑی دور پہنچاتا جے۔ بڑا سارے نوں یاد کرا کے کوکلا۔ ہاں جی، کوکلا چھپا کے۔ کھیڈاں گے جا کے۔ ادھی رات آئی ہے۔ جمعرات۔ آپ نال سانجھا کراں گا۔ ایہہ وی کچھ اس طریقے دا ہیگا کہ اسیں ودیش وچ آ کے دیکھیا کہ رشتے جیہڑے ہیگے آ، اوہ رشتے نہیں رہے، اوہ پتھر ہو گئے آ۔ اج جیہڑا خون آ، اوہ خون نہیں رہیا، اوہ چٹا خون ہو گیا۔ اج رشتے اپوتر ہو گئے آ، کیونکہ کسے نوں وی کسے دوجے نال مطلب نہیں ہیگا، سروکار نہیں ہیگا۔ اوہنوں صرف ایہہ ہے کہ میں ایہہ توں اگے دوڑنا تے دوڑنا کہندا۔ اس طریقے دی گل کردا ہے، کہندا، دلاں وچ پیار نہیں تے نیناں وچ نمی نہیں۔ ہائے پتھراں دے شہر وچ پتھراں دی کمی نہیں۔ دلاں وچ پیار نہیں تے نیناں وچ نمی نہیں۔ ہائے پتھراں دے شہر وچ پتھراں دی کمی نہیں۔ اپنے بیگانے ایتھے بت بنے ہوئے نیں۔ ہائے لگدا ضمیر ایہناں اندروں ہی موئے نیں۔ اپنے بیگانے ایتھے بت بنے ہوئے نیں۔ ہائے لگدا ضمیر ایہناں اندروں ہی موئے نیں۔ چوسے جیہڑی زہر اوہ شیو کول منی نہیں۔ ہائے پتھراں دے شہر وچ پتھراں دی کمی نہیں۔ نکیاں دھپاں تاں ایتھے ککراں توں ٹھنڈیاں۔ ہائے کسے نے نہ ساڈے لئی دعاواں ایتھے منگیاں۔ نکیاں دھپاں تاں ایتھے ککراں توں ٹھنڈیاں۔ ہائے کسے نے نہ ساڈے لئی دعاواں ایتھے منگیاں۔ ٹٹے دل کسے دا کتے کوئی غمی نہیں۔ ہائے پتھراں دے شہر وچ پتھراں دی کمی نہیں۔ ڈردا ہاں پتھراں چ پتھر نہ ہو جاواں۔ ہائے انڈیا توں دور کتے یورپ نہ مو جاواں۔ ڈردا ہاں پتھراں چ پتھر نہ ہو جاواں۔ ہائے وطناں توں دور کتے یورپ نہ مو جاواں۔ ملے میرے شو تائیں 2 گز زمین نہیں۔ ہائے پتھراں دے شہر وچ پتھراں دی کمی نہیں۔ دلاں وچ پیار نہیں تے نیناں وچ نمی نہیں۔ ہائے پتھراں دے شہر وچ پتھراں دی کمی نہیں۔ بہت، بہت، بہت۔ آپ کا بہت بہت شکریہ۔ دھنیواد۔ اطالوی یاد کراتا یار۔ جیندے رہو۔ ایہہ سن جناب پون جی، جیہڑی بڑی جی خوبصورت آواز نال اپنا کلام پیش کر رہے سن۔ جرمنی دے کسے وی مشاعرے وچ پہلی واری اپنا پنجابی کلام سنایا سی اوہناں نے۔ اوہ وی پنجابی ادبی تنظیم پنجند دے منچ توں۔ روح دیکھی ہے کبھی، افسانیاں دی کتاب دی مصنفہ لکھارن، اپنی دوجی کتاب تے چوکھا سارا کم کر چکیاں نیں تے تقریباً اوہ چھپائی دے مرحلے چ داخل ہو گئی۔ ایہناں دی دوجی کتاب دا ناں سندیسے، جیہڑی بڑی جلدی تہاڈے کول پہنچ جائے گی انشاءاللہ۔ جس طرح میں پہلے وی ذکر کیتا ہے، پنجابی کہانیاں دے اتے میں ایہناں اگے درخواست کیتی سی کہ جنے خوبصورت، جنے پیارے تسیں افسانے اردو وچ لکھدے ہو، ساڈی خواہش نوں مدنظر رکھدے ہوئے اک افسانہ پنجابی وچ وی لکھ کے تے عنایت کر دیو۔ میں اوہناں اگے درخواست پیش کراں گا پنجابی افسانے تے کہ اوہ ساڈی خدمت، خدمت میں پیش کروں گی، آپ بڑے ہیں۔ ہاں جی، ہاں جی۔ محترمہ عمر فلک صاحبہ۔ بسم اللہ۔ ایہہ اوہ گل ہوئی، مچھرے اکھر، تھتھرے اکھر۔ ہاں جی، السلام علیکم۔ سب توں پہلے میں سالگرہ دی مبارکباد ہووے گی تہانوں پنجابی ادبی تنظیم دی، ٹھیک ہے۔ میں معذرت چاہنا، جیہڑی میں چیز نوٹ کیتی سی، میں بھل ہی گیا سی۔ الحمدللہ رب العالمین، اللہ تعالیٰ دی ذات دا شکر ہے کہ عارفی برادران، عارفی خاندان، اوہناں دے وچ ہما فلک دا اضافہ ہویا، لیکن شکر ہے کہ پنجابی افسانے چ میری اوہ سانجھ رہ گئی۔ واہ، واہ، واہ۔ ہاں جی، سب توں پہلے تے پنجابی ادبی تنظیم نوں سالگرہ دی مبارکباد۔ اور شاعرانہ ماحول وچ افسانہ سنانا بور کم لگ رہیا، لیکن نہیں، نہیں، ایہہ وی اک حصہ ہے۔ شاعرانہ انداز سے سنا دو۔ ساڈا اک حصہ ہے وی۔ اجازت ہے؟ بسم اللہ، شروع کرو۔ افسانے دا عنوان ہے ہور کبوتر۔ ہور کبوتر۔ اوہ دوویں اک بڑے چر بعد اک دوجے نوں ملے سن۔ پہلے دوویں اکو محلہ وچ رہندے سی۔ فیر مختارے دے ماپیاں نے گھر بدل لیا تے اج اینے چر بعد جدوں اوہ ملے تے محمد صدیق سیکو بن گیا ہویا سی، جد کہ مختارا حافظ مختار۔ اک دوجے نوں مل کے نکے ہوندیاں دیاں گلاں یاد کردے اوہ سیکو دے گھر پہنچ گئے۔ مٹھی مٹھی سردی سی تے کوٹھے اتے سوہنی دھپ کھڑی ہوئی سی۔ سیکو مختارے نوں لے کے سدھا اتے ہی چلا گیا۔ ہور سنا فیر مختاریا، ایہہ توں حافظ مختار کیویں بن گیا ایں؟ بس یار، تینوں تے پتہ ہی اے کہ میں پڑھائی وچ شروع توں ہی ماڑا ساں۔ فیر ماسٹر دیاں روز دیہاڑی دیاں شکایتاں اتے ابا وی پھینٹی چاڑھ چاڑھ کے ہورے تھک گیا سی۔ بس مینوں مدرسے پا دتا۔ اوتھے فیر حافظ مختار بن کے ہی باہر نکلیا۔ فیر ہن بس روز دیاں نمازاں نال عیداں شبراتاں اتے مزے ہی مزے۔ تے جدوں دی نویں مسجد بنی اے، میں تے اوہدا آپے ہی مالک آں۔ مختار تے میں ہے ہی آں۔ مختارے نے ہسدیاں ہویاں دسیا تے اوہدی داڑھی مچھ وچوں کھڑ کھڑ کردے چٹے دنداں نے اوہدیاں چم چم کردیاں اکھاں دا ساتھ ونڈا کے اوہدے خوش ہون دی تصدیق کیتی۔ بہت خوب، واہ، گڈ۔ ہن بس اک ہور نویں مسیت دا کم شروع کرنا اے۔ اللہ دے گھر تے جنے وی ہون تھوڑے ہی لگدے نیں۔ پر یار، اک محلے وچ تے اکو مسیت ہی کافی نہیں؟ ایہہ نویں مسیت دا کم، اوہ گل کردے کردے رک گیا۔ چھڈ یار، توں کی کرنا اے؟ توں نہ اک وچ نماز پڑھنی تے ہزار ہون تے فیر وی نہیں پڑھنی۔ او نہیں یار، ایہہ گل نہیں ہیگی۔ اوہ کچا جیہا ہو کے ہسیا۔ اینے چر وچ اک کبوتر اڈ کے منجی دے پاوے تے آ کے بہہ گیا۔ سیکو نے اوہنوں پھڑیا تے اوہدی کنڈ اتے ہولی ہولی ہتھ پھیرن لگ پیا۔ ایسے وچ ہی اوہناں دی کم والی چاہ رکھ کے چلی گئی۔ سیکو نے کبوتر نوں دوواں ہتھاں وچ پھڑیا تے اک دو ہلارے دے کے کھلی ہوا وچ اڈا دتا۔ واہ، ہلارے۔ ایہہ تیریاں کبوتراں دا چاء ہالی تائیں اوسے طرح ہی اے؟ آہو یار، اوہ تے اپنا شوق اے۔ سیکو نے ہس کے اوتھے اک پاسے غٹر غوں کردے کبوتراں نوں ویکھ کے کہیا، جنہاں لئی اوہدے لہجے وچ چنگا پیار بھریا ہویا سی۔ اوہ گل تے ٹھیک اے، پر مینوں اج تک ایہہ سمجھ نہیں لگی کہ ایہہ کبوتر پالن دا فائدہ کی اے۔ بس ایہناں نوں سدا لئی دا اے تے جدوں اڈ کے کتے دور جاندے نیں تے فیر اپنے نال ہور کبوتر لئی آندے نیں۔ واہ۔ اچھا، تے فیر اوہناں ہور کبوتراں دا کی فائدہ ہوندا اے؟ حافظ مختار نے بڑے چاء دے نال پچھیا۔ بس فیر اوہناں نوں وی سدا لئی دا اے تے فیر ہور کبوتر آ جاندے نیں۔ واہ واہ۔ اچھا، تے فیر؟ حافظ مختار سوچیں پے گیا۔ سیکو اوہنوں ویکھدا رہیا۔ دس کی سوچ رہیا ایں؟ نہیں، میں ایہو ای سوچ رہیا واں کہ فیر اوہ جیہڑے ہور کبوتر آندے نیں، اوہ کی کردے؟ بئی، اوہ وی ایہو ای کردے نیں، دور اڈ کے جاندے نیں تے اپنے نال ہور کبوتر لئی آندے نیں۔ حافظ مختار نے اک لمبی جیہی ہوں کیتی۔ سیکو نوں لگا اوہنوں گل سمجھ آ گئی اے۔ پر جدوں اوہنے حافظ مختار دے متھے اتے لکھیا پڑھیا کہ اوہدے پلے کجھ نہیں پیا، تے اوہنے اکو گھٹ وچ بچی ہوئی چاہ ختم کردیاں آکھیا، توں ایہنوں چھڈ تے چاہ پی۔ تینوں نہیں پتا لگنا کہ ہور کبوتر جدوں آندے نیں تے اوہدا کی سواد ہوندا اے۔ آہو یار، میں وی ہن چل آواں، نماز دا ویلا ہو رہیا اے۔ چل، اج میں وی تیرے نال ای چلنا واں، میں وی اج نماز پڑھ لواں۔ سیکو وی اوہدے نال ٹر پیا۔ رستے وچ حافظ مختار اوہنوں نویں مسیت بنن دیاں گلاں باتاں دسدا رہیا۔ مسجد دے کول پہنچے تے باہروں ای نویں بنی مسیت ویکھ کے سیکو نے آکھیا، واہ یار، ایہہ تے بڑی شاندار بنی اے۔ بس یار، اللہ دا گھر بڑے ای جی لا کے بنایا اے۔ واہ۔ اوہنے کھیسے وچ ہتھ پا کے چابی کڈھی تے مسجد دا وڈا بوہا کھولیا۔ مسیت اندروں وی سوہنی تے صاف ستھری بنی سی۔ جتی لاہندیاں سیکو دی نظر اوتھے پئے ہوئے اک ہرے رنگ دے وڈے سارے گلے تے پئی، جیہدے اتے تالا لگیا سی تے اتے روپے پیسے پان والی موری بنی ہوئی سی۔ اتے چٹے رنگ وچ وڈا وڈا لکھیا ہویا سی، چندہ برائے تعمیر مسجد نو، نویں مسجد دی تعمیر واسطے چندہ۔ یار، ہالے تے ایہہ نویں مسیت بنی اے، ایہہ چندے دا ڈبہ فیر ایتھے ای اے۔ میرا مطلب اے، چندہ ای اکٹھا کرنا اے تے مسیت دے دوجے کماں کاراں دا لکھو۔ ایہہ ہر واری نویں مسیت۔ تینوں پتا تے ہونا ای اے، نویں مسیت بنے تے لوکی نمازاں پڑھن آندے نیں۔ کجھ ورھے لنگھدیاں اینے لوکی ہو جاندے نیں کہ نویں مسیت دی لوڑ پے ای جاندی اے۔ فیر ہور بڑے خرچے ہوندے نیں، پر لوکی اللہ دے گھر دے نال بہتی عقیدت رکھدے نیں تے نویں مسیت واسطے دل کھول کے چندہ دیندے نیں۔ اچھا، سیکو نے لما سارا اچھا کہیا تے بس، تے ہس کے چندے دے ڈبے تے انج ہتھ پھیریا جیویں اپنے کبوتر دی کنڈ تے پھیریا۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ ہن سمجھ لگی ہو کہ ہور کبوتر کیویں ہور کبوتر لیاندے نیں تے اوہناں ہور کبوتراں دا کی فائدہ ہوندا۔ واہ، واہ، واہ۔ بھائی، بہت خوب۔ بہت خوب۔ بہت خوب۔ بہت خوب۔ کیا ملایا۔ واہ، سچی گل دسی۔ ایہہ سن محترمہ ہما فلک صاحبہ، جنہاں نے ماشاءاللہ، اللہ تعالیٰ زور قلم کیا دے، رب کرے زور قلم اور زیادہ۔ بہت شکریہ۔ اس توں پہلے کہ میں اگلے مہمان نوں بلاواں، اپنے استاد محترم دا کلام جو ہے، چند شعر تہاڈی دوستاں دی نظر پیش کرنا۔ بسم اللہ۔ سواد آئے گا۔ کی مان کراں میں آپ تے، ہاں کچی برف دا بور۔ ایوب کمکا صاحب، بھائی واہ۔ کیا نام ہے؟ کی مان کراں میں آپ تے، ہاں کچی برف دا بور۔ مینوں چھمکاں سورج ماردا، مینوں کردی رات ٹکور۔ آہا، مینوں چھمکاں سورج ماردا۔ کی مان کراں میں آپ تے، ہاں کچی برف دا بور۔ مینوں چھمکاں سورج ماردا، مینوں کردی رات ٹکور۔ کل پی کے ساہ تریل دے، آہا، ہوئی الہڑ دھپ جوان۔ ہائے ہائے، کیا مصرع ہے یار۔ کل پی کے ساہ تریل دے، ہوئی الہڑ دھپ جوان۔ اج واہ کے بودا چیرواں، کیوں پے گئی میرے کھور۔ واہ بھئی واہ، واہ، واہ۔ تے میں اکھ نوں جھونے مار کے، میں اکھ نوں جھونے مار کے جد ڈھاہ لئے پکے نیر۔ ایہہ پالا پھل سی ہجر دا، سجناں ول دتا ٹور۔ واہ، واہ، واہ۔ تے میں یار پرانی بوسکی، میری ہک ہک بھوکی تند۔ ہائے ہائے، بھوکی تند۔ میں یار پرانی بوسکی، پرانی بوسکی، میری ہک ہک بھوکی تند۔ اس تکیا جدوں سوار کے، میں ہو گئی نویں۔ نویں نونگ۔ بھئی واہ، بھئی واہ، بھئی واہ۔ واہ، واہ، واہ۔ محترم ایوب کموکا صاحب دا مقطع، اللہ اوہناں دی زندگی کرے، سلامت رہن۔ تے جیں لٹیا ڈیوا بال کے، مینوں سجنو چٹے دن۔ واہ واہ، بہت اچھے۔ جیں لٹیا دیوے بال، نہیں، جیں لٹیا دیوے بال کے مینوں سجنو چٹے دینہہ، اوہ ڈاکے چڑھ کے رات دے اج مینوں آکھیں چڑھ۔ واہ، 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 اوہ ڈاکے۔ ڈاکے۔ واہ، واہ۔ ایہہ ڈھاکہ، چٹاگانگ تے بنگلہ دیش والا نئیں۔ کیا بات۔ اوہ ڈاکے چڑھ کے رات دے اج مینوں آکھے چور، مینوں چمکاں سورج ماردا، مینوں کردی رات ٹکور۔ اردو تے سرائیکی وچ بہت سوہنا لکھدیاں نیں تے رج کے ٹکا کے لکھدیاں۔ سوشل میڈیا تے کئی وار لائیو آ چکیاں نیں تے واہ واہ چوکھی تازی داد وصول کردیاں نیں۔ تیکوں پیار کرن دا ول کائے نہیں، تیرے پیار اچ پیار دی گل کائے۔ واہ، واہ۔ منہ زور عشق دا دریا اے، ایہدی روڑھ دے اگے ٹھل کائے۔ واہ۔ ساڈا مان رکھدے آں، تشریف لیائیاں نیں۔ پنجند دے کسے وی پروگرام وچ پہلی واری انہاں دا دو شعر ہور پیش کرنا۔ جی۔ یہ سرابوں کا سفر مار نہ ڈالے مجھ کو۔ یہ سرابوں کا سفر مار نہ ڈالے۔ یہ سرابوں کا سفر مار نہ ڈالے مجھ کو، دشتِ تنہائی سے کوئی تو نکالے مجھ کو۔ تیرے ہونٹوں پہ ٹھہر جاؤں دعا کی صورت، بھیگی پلکوں کی صداؤں میں بسا لے مجھ کو۔ واہ، واہ۔ احباب دی تاڑیاں دے وچ تشریف لیاندیاں نیں محترمہ بشارت سخی صاحبہ۔ ماشاءاللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ ان سے پہلی ملاقات ہے قلبِ نارسائی۔ نہیں، نہیں، وہیں پہ ہوئی۔ او ہاں جی، پہلے آپ بھی آئے تھے۔ بہت اچھا لکھ رہی ہیں۔ اس سے پہلے آپ کی ہوتا ہے۔ السلام علیکم۔ جی۔ سب سے پہلے تو پہلی بار کسی بھی پنجابی مشاعرے میں شرکت کرنے کا جو انہوں نے مجھے موقع دیا، بہت بہت شکریہ ادا کرتی ہوں اور سالگرہ کی مبارکباد۔ اور ہمارے محترم جن کے لیے یہ شام ارینج کی گئی، ان کے لیے بہت ساری دعائیں، ان کی صحت کے لیے۔ پنجابی مجھے اتنی زیادہ آتی تو نہیں ہے، لیکن سر جی نے کہا کہ پنجابی ہے تو کوشش کرتی ہوں۔ بہاولپور دے رہن والے نیں، سرائیکی زبان اے، پنجابی نہیں آندی۔ اچھا، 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 اچھا۔ اوہ قصرِ نفسی دا مظاہرہ کر رہے نیں، ہن ویکھنا کہ انہاں نے پٹارے چوں کڈھنا کی اے، انشاءاللہ۔ جی۔ ایسا کچھ بھی نہیں ہے۔ ہاں۔ تو سب سے پہلے تو میں نے ایک چھوٹا سا چار شعر لکھے تھے جو یومِ مزدور کے حوالے سے، ان کے لیے۔ میڈے لپڑے ہتھاں کوں نہ ڈیکھ سائیں، واہ۔ میں محنت کش مزدور ہاں۔ واہ، واہ، واہ۔ میڈے لپڑے ہتھاں کوں نہ ڈیکھ سائیں، میں محنت کش مزدور ہاں۔ میں حق حلال دی کھانڑا ہاں، ایں گل تے بہوں مسرور ہاں۔ واہ، واہ، شاعرہ سخی صاحبہ، کیا کہنے، کیا میٹھی زبان ہے بھائی، واہ، سلامت رہیے۔ بہت خوب، بہت خوب۔ میں حق حلال دی کھانڑا ہاں، ایں گل تے بہوں مغرور ہاں۔ واہ۔ میکوں چوپڑیاں دی تانگھ نہیں، میں کھا سکیاں مسرور ہاں۔ ہاں، مینوں چوپڑیاں دی کوئی تانگھ نہیں، میں کھا سکیاں مسرور ہاں۔ واہ، مسرور ہاں۔ ایک پنجابی کا لکھا تھا، امید ہے آپ کو پسند آئے گا۔ روگ عشق دا دل نوں کاہنوں لا بیٹھی آں۔ واہ، واہ۔ روگ عشق دا دل نوں کاہنوں لا بیٹھی آں۔ سارے ہنجو پلکاں ہیٹھ لکا بیٹھی آں۔ واہ، واہ۔ بھئی، سارے ہنجو پلکاں ہیٹھ لکا بیٹھی آں۔ روگ عشق دا دل نوں کاہنوں لا بیٹھی آں۔ واہ، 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 بہت صحیح۔ سارے ہنجو پلکاں ہیٹھ لکا بیٹھی آں۔ درد ہجر دا سہنا ایڈا سوکھا تے نہیں۔ آہا۔ درد ہجر دا سہنا ایڈا سوکھا تے نہیں۔ بھل بھلیکھے وصل دے کنے کھا بیٹھی آں۔ واہ، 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 واہ۔ اچھا۔ بہت اچھے۔ او دسدا اے شیشے دے وچ، میں نہیں لوکو۔ آہا۔ او دسدا اے شیشے دے وچ، میں نہیں لوکو۔ اپنا آپ میں اوہدے رنگ رنگا بیٹھی آں۔ واہ، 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 واہ۔ پھر عطا کیجیے بھائی، واہ۔ خوبصورت شعر ہے۔ او دسدا اے شیشے دے وچ، میں نہیں لوکو۔ واہ۔ او دسدا اے شیشے دے وچ، میں نہیں لوکو۔ اپنا آپ میں اوہدے رنگ رنگا بیٹھی آں۔ اچھا، پختہ ہے کلام۔ ساتھ نبھاون دے سب وعدے توڑ گیا او۔ ساتھ نبھاون دے سب وعدے توڑ گیا او۔ روگ اول لا جس دی خاطر لا بیٹھی آں۔ واہ واہ، روگ اول لا جس دی خاطر لا بیٹھی آں۔ جاون والے جھوٹے لارے لا جاندے نیں۔ جاون والے جھوٹے لارے لا جاندے نیں۔ چنی ہیٹھ میں روح دے پھٹ لکا بیٹھی۔ واہ، واہ، واہ۔ بھائی واہ۔ جاون والے لارے، جھوٹے لارے لا جاندے نیں۔ چنی ہیٹھ میں روح دے پھٹ لکا بیٹھی آں۔ کیا کہنے، بہت خوب۔ کاگ بنیرے بول کے آساں نویاں لاوے۔ ہائے ہائے، کاگ بنیرے بول